الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے او پئے اپنا چینل پنجابی وسیب تے میں بجھو بجھارتاں پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دے پروگرام وچ نویاں بجھارتاں دے نال انشاءاللہ تعالیٰ تسی بہت زیادہ محظوظ ہووو گے۔ اور جتن تکر میری آواز جا رہی، میری تصویر جا رہی، جیہڑے لوگ مینوں ویکھدے نیں، سندے نیں، میری دعا اے کہ اللہ کریم انہاں ساریاں نوں اپنے امان وچ رکھے، خوش باش رکھے، ہسدے رہون، وسدے رہون تے اسے طریقے دے نال دسدے رہون، کدی کوئی غم دا سایہ انہاں دے نزدیک نہ آوے۔ اور فیر دعا کردا کہ یا مالک، یا رب العزت، پیارے پاکستان دی حفاظت فرما۔ جناب محترم، اللہ دے بابرکت نام توں آغاز کریے اج دی اس براڈ دا۔ ایہدے وچ گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، بجھارتاں، پنجابی بجھارتاں ساڈی ایہہ پنجابی ثقافت دا حصہ نیں۔ تے اوہدے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دے جناب پروگرام دے اندر میں دو چار شعر پیش کرنے نیں، اس توں بعد بجھو بجھارتاں دا سلسلہ جیہڑا ساڈا اے، اوہ جاری و ساری ہو جائے گا۔ اور امید کرنا کہ تسی خیر و عافیت نال ہوسو اور تسی اس پروگرام نوں بہت زیادہ پسند کر رہے ہوسو۔ جناب ساڈے نال تشریف لے کے آئے نیں ہمیشہ دی طرح اج فیر پہلے نمبر تے محمد فیاض عطاری صاحب، اور آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محمد فیاض عطاری صاحب اور بھائی محمد ایان عطاری صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اور میں دعا گو ہاں کہ اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ جناب دوسرے نمبر تے جناب ساڈے نال آئے نیں نانگی ٹی وی، جناب بھائی محمد حسن صاحب آئے نیں۔ جی بسم اللہ کراں، خوش آمدید آکھنا جناب تہانوں، تسی میری براڈ تے آئے، بہت ہی چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ بھائی محمد فیاض عطاری صاحب فرما رہے نیں، آج پھر 10 منٹ دیر سے آئے ہیں۔ جی، اس طریقے ہویا کہ بارش توں بعد تہانوں پتہ اے کہ اک نکے نکے نا کچھ بھمبٹ، ایہنوں پروانے بولدے آ، ایہہ اڈنا شروع ہو جاندے نیں اور اوہ پروانے بلب دی روشنی تے زیادہ آؤندے نیں۔ تے میں آ کے اپنے بلب جدوں آن کیتے تے فیر ایہناں بھمبٹاں نے میرے تے کیتا حملہ۔ جدوں حملہ کیتا، فیر مینوں بلب بند کرنے پئے، جیہدی وجہ نال میں تھوڑا جیہا لیٹ وی ہو گیا اور انہاں نوں ہن اپنی میں بیٹھک وچ باہر کڈھ کے دوبارہ میں دروازے بند کر کے تے فیر میں اپنی براڈ آن کیتی، جیہدی وجہ نال مینوں 10 منٹ لیٹ ہو گیا اور اس واسطے میں معذرت خواہ، تہانوں انتظار کرنا پیا، تہانوں انتظار دی زحمت ہوئی، میں ایہدے واسطے معذرت خواہ۔ اور بھائی محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، آمین یا رب العالمین۔ اللہ کریم ساڈیاں دعاواں نوں قبول فرماوے۔ اک میں کہانی وی شیئر کرنی اک جج دی، تے انشاءاللہ تعالیٰ تسی سنو گے تے تسی اس کہانی توں تہانوں کچھ سکھن نوں مل جائے گا۔ اور اس توں پہلے میں اک دو شعر پیش کردا۔ جناب، اپنے جتنے کہ لوگ میرے نال تشریف لے کے آ رہے نیں، ساریاں نوں خوش آمدید، جی آیاں نوں، ویلکم۔ تسی میری براڈ تے آئے، میری آواز کس طریقے آ رہی اے؟ اگر آواز میری ٹھیک آ رہی ہووے تے اپڈیٹ کر دینا تاکہ میری جیہڑی گفتگو اے، ایہہ ضائع نہ ہو جاوے۔ جیہڑے دوست مینوں ویکھ رہے او، سن رہے او، اوہو، اچھا، بالکل جی، دا مطلب اے کہ آواز میری بالکل ٹھیک ٹھاک آ رہی اے۔ بھائی محمد فیاض عطاری صاحب کہہ رہے نیں کہ اوہو، جدوں بارش توں بعد جیہڑے میں پروانیاں دی بھمبٹ دی گل کیتی بھئی بھمبٹ اوہ نکے نکے کیڑے ہوندے نیں، انہاں تے پر وی ہوندے نیں جو جیہڑے اڈدے نیں، اوہناں دی میں گل کیتی تے شاید تسی سن لئی ہوندی، مطلب اے کہ میری آواز تاں بالکل کلیئر آ رہی۔ اچھا خیر، کہانیاں آپاں جناب بجھارتاں دا سلسلہ اج شروع کردے آں اور اج دی جیہڑی میرے کول بجھارتاں نیں، اس بجھارت دا دورانیہ ہوئے گا 10 منٹ تیکر۔ اک میں بجھارت تہانوں اگر پاواں گا، 10 منٹ وچ تسی اوہدا جواب دیون وچ کامیاب ہو گئے تے ٹھیک، نہیں تے 10 منٹ بعد تہانوں اوہدا جواب میں خود ہی دیواں گا۔ ایہہ جیہڑا بجھارتاں دے معاملات نیں اور جیہڑے اس طریقے دے پنجابی الفاظ نیں، ایہہ ساڈی ثقافت دا اک حصہ اے، پنجابی ثقافت دا۔ اور ایہہ پنجابی جیہڑی اے، ایہنوں نا بری طرح جناب ناپید ہوندی جا رہی اے، اوہنوں لوگ بولن والے اور جیہڑے پنجابی دے سیوک نیں، انہاں دی کوشش اے کہ ساڈے جیہڑے بال بچے نیں، اوہ پنجابی بولدے رہن۔ آواز بالکل ٹھیک ٹھاک آ رہی۔ بھائی محمد فیاض عطاری صاحب سانوں جناب اپڈیٹ کر رہے نیں۔ بے حد شکریہ بھائی محمد فیاض عطاری صاحب۔ اللہ کریم تہانوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ شعر سنو، اس توں بعد میں تہاڈے سامنے بجھارت رکھ دینی اور اس تسی بجھارت دا جواب 10 منٹ دے اندر اپنے دماغ۔ اک میں تہانوں ہور چھوٹی جیہی گل کردا چلاں، جیہڑی بجھارت ہوندی اے، اوہدا جواب اس دے اندر ہی ہوندا اے۔ تھوڑا جیہا بجھارت نوں ٹیلی کر کے تے فیر غور نال، اگے ہوندے آن جدوں وڈیاں نے بہنا اکٹھے اک جگہ تے، ہن تاں خیر وڈے اکٹھی جگہ تے وی نہیں بہندے۔ اسی جیہڑے ساڈی آون والے ینگ جنریشن اے، اوہندے اسی وڈے آں۔ جدوں اسی اکٹھے نہیں بہہ رہے تے سانوں مطلب ایہہ آون والی جیہڑی ینگ جنریشن، جنہاں دے بزرگ اسی آں، انہاں دا کی حال ہونا اے؟ اس واسطے جناب اپنے آپ نوں تے اپنے بچیاں نوں ثقافت توں تھوڑا جیہا واقف رکھیا کرو۔ اچھا خیر، شعر سماعت کرو تے انشاءاللہ تعالیٰ اس توں بعد لوٹ کے میں آنا تہاڈے نال، اور اس توں بعد بجھارت ہے۔ اس شعر دے دوسرے پاسے بجھارت ہے۔ تسی بجھارت بجھن وچ کامیاب ہووو گے انشاءاللہ تعالیٰ، اگر نہیں وی ہووو گے تے انشاءاللہ تعالیٰ مزہ بہت زیادہ آن والا ہے۔ اور شعر میں اج کوئی دنیا داری تے اک ادھا شعر پیش کرنا چاہ رہیا ہاں۔ تے جتنے کہ احباب تشریف لے کے آ رہے، اپنے ہوون دا ثبوت دیندے ہویاں، تسی کیہڑی جگہ توں ہو، تہاڈے پاسے موسم کس طریقے دا ہے؟ ساڈے پاسے اج موسم فیر بارش دا، کل ماشاءاللہ بہت زیادہ بارش ہوئی ہے، جیہدی وجہ نال بارش توں بعد جیہڑے پروانے نکلدے نیں، اوہ بہت زیادہ تنگ کردے نیں۔ اور ایہدا میتھڈ کی ایہناں نوں بھگاون دا، ایہدا اجے تک مینوں کوئی پتہ نہیں۔ انشاءاللہ تعالیٰ بعد وچ پتہ لگے گا تے تہاڈے نال وی میں شیئر کراں گا کہ ایہناں دے کول کس طریقے جان چھڈوائی جا سکدی ہے۔ اور شعر سماعت کرو تے اپنے سینیاں نوں ٹھارو، کیونکہ شعر ہے ہی ایسا کہ جتھے دل نہیں بھرنا دے کے، اوتھے دل کی کرنا دے کے، عشق نبی وچ مٹ جا سجنا، جینا لیلیٰ مرنا دے کے۔ اور جدوں درِ حبیب دے اتوں تینوں آن اٹھاون شرطے، ناصر شاہ نہ ہلیں اوتھے، بہہ جاویں توں دھرنا دے کے۔ ناصر شاہ نہ ہلیں اوتھوں، بہہ جاویں توں دھرنا دے کے۔ ہر روز بلا ناغہ اک نواں فتنہ سر اٹھا رہندا ہے۔ اور پاکستان دے اندر خاص کر ایہہ اس طریقے دا اک ہور فتنہ لانچ ہویا ہے، اوہنے سر اٹھایا ہے۔ اس تے وی آپاں تھوڑی جیہی گل بات کرنی، تسی اپنی رائے دے نال ضرور مینوں جناب انشاءاللہ تعالیٰ کرو گے۔ اج دی اپنی پہلی بجھارت جناب بڑی پنجابی دی بڑی اک بہترین بجھارت ہے کہ انھا جھوٹا وٹاں ڈھاندا جاندا ہے، انھا جھوٹا وٹاں ڈھیندا جاندا ہے۔ ساڈی زبان جھنگوی ہے، میں اپنی جھنگوی آواز دے وچ تہانوں دسی ہے کہ انھا جھوٹا وٹاں ڈھیندا جاندا ہے۔ ہمارے پاس تو بہت بارش آئی ہے۔ جناب، اج آئی ہے بارش تہاڈے کول؟ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈے کول اج بارش آئی ہے یا کل دی گل کر رہے ہو؟ کل میں تہانوں دسیا سی کہ میں لاہوروں آ رہیا سی تے لاہور توں لگ کے ساہیوال تیکر بارش ہی بارش آئی اور اسی سارا سفر بارش وچ ہی کیتا۔ تے کل تے بارش ہے ہی، تسی کی اج دا نام لے رہے ہو؟ اج تہاڈے کول بارش آئی ہے؟ اور بجھارت دا جواب دیون دی کوشش کرنی۔ The time start ہو گیا جناب 7 وج کے تے 7، مطلب 7 منٹاں the time start ہو رہیا ہے اور اس ٹائم نوں اسی 12 منٹاں تے کلوز کرنا ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ، بہت خوبصورت شعر ہے جی۔ بالکل تہانوں چنگا لگ گیا۔ میں تے شعر سنایا، تہاڈے سماعتاں بڑیاں خوبصورت نیں، اوہناں نال جدوں ایہہ آواز جا کے ٹکرائی ہے تے تہانوں شعر پسند آیا اور تسی سبحان اللہ دی داد دے رہے ہو۔ بے حد شکریہ تہاڈا بھائی محمد فیاض عطاری صاحب۔ تسی اک عاشق رسول بندے ہو اور اوہدی جدوں فیر کسے دے سجن دی کسے دے سامنے گل رکھی جاوے تے مزہ تاں صاف ظاہر ہے فیر آوندا ہوندا ہے۔ اچھا، میں تہانوں بجھارت گھتی سی کہ انھا جھوٹا وٹاں ڈھیندا جاندا ہے۔ ایہہ پنجابی دی بجھارت ہے، ایہہ کی شے ہے؟ ایہہ جناب تسی ضرور کمنٹ باکس وچ اپنے ذہن دی بتی نوں بال کے تے کمنٹ باکس وچ ضرور دسنا کہ انھا جھوٹا وٹاں ڈھیندا جاندا ہے، ایہہ بجھارت کی ہے؟ جیہڑے ساڈے نال نویں دوست آ رہے ہن، تہانوں جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تسی ساڈے پروگرام وچ آئے، بہت چنگا لگا اور بڑا ہی زیادہ اچھا لگ رہیا ہے۔ اللہ کریم تہانوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نال نہ آوے۔ ہمارے پاس آج بارش آئی ہے۔ جی بالکل جی، تہاڈے کول اج بارش آئی ہے، ساڈے کول اج بارش نہیں آئی، ساڈے کول کل بارش آئی ہے۔ اج بارش دا ویسے سماں بنیا، موسم بنیا ہویا بارش دا، کیونکہ ایہہ ساون دا مہینہ ہے تے صاف ظاہر ہے ساون وچ بارشاں تاں آنیاں نیں اور ایہناں بارشاں نے ہی بعد دے وچ سردی دا ماحول بنانا ہے۔ اور رات نوں کوئی 3 بجے دے قریب تریل پینی شروع ہو جاندی ہے، شبنم پینی شروع ہو جاندی ہے۔ اور صبح صبح تسی سیر واسطے جدوں نکلو گے تے تہانوں شبنم نظر آئے گی پودیاں تے، گھاس دے اتے، اور اس توں علاوہ شبنم جیہڑی ہے اوہدے اتے پیروں لاہ کے چلنا وی بہت اچھا محسوس ہوندا ہے۔ اس واسطے صبح صبح سیر کیتی کرو اور شبنم اتے چلن دی کوشش وی کیتی کرو۔ بالکل جی، ٹھیک ہے جی، تسی بجھارت والے پاسے آؤ کہ انھا جھوٹا وٹاں ڈھیندا جاندا ہے، وٹاں کس طریقے ڈھیندا جاندا ہے، انھا جھوٹا کی ہے، اور تسی اس تے ضرور میرے نال گل بات کرو۔ سو بجھارت دے اندر ہی اوہدا جواب ہوندا ہے۔ اور بجھارتاں، پنجابی بجھارتاں، ساڈے کولوں ثقافت دور جیویں جیویں ہوندی جا رہی ہے، ایہہ جناب پنجابی بجھارتاں وی تے پنجابی اکھان وی ساڈے کولوں دور دور ہوندے جا رہے نیں۔ میں اک وچ چھوٹی جیہی گل شامل کرنی ہے، تسی اوہ گل سنن دے دوران وچ مینوں بجھارت دا جواب وی ضرور دینا ہے۔ لیکن میں گل شروع نہیں کرنا چاہ رہیا بھئی تسی گل وچ نہ کھو جاؤ تے بجھارت دا جواب تہاڈے کولوں نکل جاوے۔ اج تے الحمدللہ میرے چینل تے، میری براڈ تے 11 تعداد ہے ویور دی، سنن والیاں دی، اور سارے 11 جتھوں جتھوں ویکھ رہے نیں اور جتھوں جتھوں سن رہے نیں، میری دعا ہے کہ اللہ کریم ایہناں یاراں اور پورے پاکستان دی خیر فرماوے۔ اور یاراں نیں میرے نال اج تے یاراں نال بہاراں ہوندیاں نیں۔ تسی بے حد شکریہ جناب، میری براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اپنے ہوون دا احساس دیندے چلو، کمنٹ باکس وچ کچھ نہ کچھ ضرور لکھ کے بھیجنا۔ دعا سلام لکھ کے بھیج دینا، خیر و عافیت لکھ کے بھیج دینا، اپنے دکھ لکھ کے بھیج دینا، اپنی خوشی لکھ کے بھیج دینا، یا تسی جیہڑا کچھ وی بھیجنا چاہ رہے ہو، ضرور بھیجو۔ اوہ اس واسطے کہ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ ہمارے پاس آج بارہ شاہی، بھائی محمد فیاض عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا۔ ایہہ انھا جھوٹا وٹاں ڈھیندا جاندا اے، ایہدے توں ذرا ضرور غور کرو۔ اج دی ایہہ بجھارت اے اور ایہدا دورانیہ 10 منٹ اے۔ 10 منٹ دے اندر اندر تسی ایہدا مینوں جواب دینا۔ 17 منٹاں تے میں تہانوں ایہدا جواب دینا۔ بیل، بالکل جی، بیل نہیں اے، بیل دے نال ہی اے کوئی شے، اور میں تہانوں ہنٹ وی دے دتی، بیل نہیں اے۔ جی، مینوں کوئی وچ میسج وی آ رہے نیں، اگر اوہ سن رہے نیں، اوہ میری براڈ تے نیں، تے جناب میں تہانوں موبائل براڈ توں بعد انشاءاللہ تعالیٰ ضرور بیک میسج کردا۔ تے مینوں میسج وی آ رہے نیں، کالاں وی آ رہی، میں کال ریسیو نہیں کرنا چاہ رہیا، اس واسطے کہ جیہڑے میرے دوست میرے نال براڈ تے نیں، اوہ ڈسٹرب نہ ہو جاون۔ بالکل جی، بجھارت والے پاسے آؤندے آں کہ انھا جھوٹا وٹاں ڈھیندا جاندا اے۔ میں جھوٹے دی گل کیتی، تسی بیل لکھ کے بھیج دتا، ایہہ تے کوئی گل نہ ہوئی۔ انھا جھوٹا وٹاں ڈھیندا جاندا اے۔ اکے شے نوں مطلب دو تشبیہاں دتیاں گئیاں۔ انھا جھوٹا وی اوہنوں آکھیا گیا، وٹاں ڈھیندا جاندا اوہ وی اوہنوں ہی آکھیا گیا۔ ایہہ ہن مطلب میں تہانوں اتنا دس دیواں، ایہہ بیل نہیں اے۔ یا میں فیر کہہ دینا سی کہ بیل اے تے وٹاں ڈھیندا جاندا اے۔ سدھی سدھی گل ہوندی جی، فیر بجھارت کتھے رہ گئی؟ انھا جھوٹا وٹاں ڈھیندا جاندا اے۔ ایہہ ساڈی بجھارت اے جیہڑی کہ 10 منٹ تے جناب ایہدا دورانیہ اے، 10 منٹ، اور 10 منٹ دے اندر اندر تسی اس بجھارت دا مینوں جواب دینا اے۔ انھا جھوٹا وٹاں ڈھیندا جاندا اے۔ ایہہ اپنی اج دی بجھارت اے، اج دے پروگرام دی پہلی بجھارت۔ پروگرام the number اے 4۔ اج تسی بجھو بجھارتاں دا پروگرام، پروگرام نمبر 4 اج تسی جناب سماعت کر رہے ہو۔ 4 نمبر پروگرام تسی ویکھ رہے ہو۔ انشاءاللہ تعالیٰ کل دے پروگرام وچ کچھ نواں کرن دی وی کوشش کراں گے، اور اس توں علاوہ بجھو بجھارتاں دا جیہڑا سلسلہ اے، اوہ اپنا جاری و ساری رہے گا۔ اچھا، اک بندے دا نام سی جج۔ کردا کی آ؟ اوہ کسے دیاں ڈنگراں نوں پٹھے پیندا یا کسے کول ملازمت کردا۔ فیر اوہدے جیہڑے گھر دے ہن، اوہناں نے کسے بندے دے پیسے دینے ہن۔ اوہ پیسے لون والا اوہدے گھر پہنچیا اور گھر جا کے اوہناں دے گھر دیاں نوں آکھن لگا کہ مینوں میرے پیسے دیو جیہڑے تہاڈے کول لینے نیں۔ اوہناں دے جیہڑے گھر دے نیں، اوہ آکھن لگ پئے کہ ساڈا جج اے، اوہ اجے تک اوہنوں چھٹی نہیں مل رہی، جدوں اوہنوں چھٹی ملنی، تہانوں اسی پیسے اس دن دے دینے نیں۔ اوہدے ذہن تے ایہو گل گئی بھئی ہو سکدا کوئی ملازم ہووے ایہناں دا جج۔ اوہ جی گھر چلا گیا، بڑا حیران وی ہویا بھئی ہو سکدا ایہناں دا جج ملازم ہووے تے نہ آ رہیا ہووے۔ جدوں کوئی وقت گزریا، 5-7 دن گزرے، اوہ فیر آیا، فیر اوہنوں ایہو جواب ملیا کہ ساڈا جیہڑا پتر جج اے، اجے اوہنوں چھٹی نہیں ملی، جیویں اوہنوں چھٹی ملے گی، اسی جناب تہانوں تہاڈے پیسے لوٹا دیاں گے۔ چند دن فیر گزرے، اوہ فیر آیا۔ اسے طریقے مہینہ گزر گیا، دو گزر گئے۔ دوسرے مہینے اوہ فیر آیا، اوہنوں اوہناں دے گھر دے آکھن لگے کہ اج جج نوں چھٹی ہونی، ہو سکدا تیرے بیٹھیاں بیٹھیاں ہی آ جاوے، تے تسی بیٹھ جاؤ، تہانوں پیسے مل جاندے نیں۔ جناب، فیر جج نوں ملی چھٹی۔ بچے باہر نکلے، اوہناں نے کی ویکھیا کہ اک سائیکل تے بندہ اے اور اوہدے کپڑیاں نوں مجھاں دا گوہا وی لگا ہویا تے اوہ آ رہیا۔ اوہناں نے حال حال پا دتی بھئی جج آ گیا، جج آ گیا۔ اوہ بندہ وی سدھا پدھرا ہویا کہ جج آ گیا تے اوہدے مطلب مطابق ہو کے اوہدے نال سلام دعا لیا جاوے۔ اوہ وی باہر نکلیا، اوہنے جدوں ویکھیا تے سائیکل تے بندہ آ رہیا۔ اوہدے دماغ وچ گل اے کہ شاید ہو سکدا اے کار تے آوے، جج جو آخر ہے، کار تے آنا بندا اے نا۔ اوہ جی جدوں کول پہنچیا تے ساریاں نے اوہنوں ملے، ماں نے سر چمیا تے ماں نے آکھیا کہ میرے جج پتر آ گیا، میرے جج دا کی حال چال اے، کیویں توں میلے کپڑے کیتے ہوئے نیں، کیویں میلے کچیلے کیتے ہوئے نیں توں کپڑے؟ کیونکہ ماواں واسطے تے بچے فیر جج ہی ہوندے نیں۔ تے ایہہ پیسے دینے نیں اس بھائی دے۔ جج نے آ کے فیر اوہنوں کارا کیتا کہ اجے تیکر مینوں تنخواہ نہیں ملی، جدوں تنخواہ ملی فیر میں تہانوں پیسے دے دیساں۔ کچھ اس طریقے دے جج اج وی نیں پاکستان دے اندر۔ ہے اوہ اس قابل آن کہ اوہناں نوں کسے ایہو جیہے کم تے لایا جاندا، لیکن اوہنوں مسند صدارت تے، اوہناں نوں ایسے مسند تے بٹھا دتا گیا اے کہ اوہناں نوں اتنا نہیں سمجھ آ رہی کہ ناموس رسالت دا آخرکار مسئلہ کی اے۔ ایہہ اوہناں نوں ختم نبوت دی گل سمجھ نہیں آ رہی۔ کچھ ایسے جج وی ہن۔ تسی سمجھ گئے ہوسو، تسی اس تے کتنے ایگری ہو، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اور ایہہ فیصلے پیر مہر علی شاہ دے وقت وچ وی ہوئے سی۔ بہرحال، ایہہ میں اس تے اپنا حق ادا کر دتا، جتنی میری بندے دی پہنچ ہوندی۔ اوہ آکھدے نبی کریم نے فرمایا کہ سچی گل کر لینا وی، اگر تسی کر سکدے ہو تو تہاڈا اوہناں لوکاں دے وچ ہی نام لکھیا جاندا اے، جیہڑے لوک ایہنوں عملی طور تے میدان وچ آ کے جیہڑے اوہنوں ہینڈل کر رہے ہوندے نیں۔ اچھا خیر، بجھارت والے پاسے آؤندے آں کہ انھا جھوٹا وٹاں ڈھائی جاندا اے۔ ایہدا ٹائم وی ختم ہو رہیا، تہاڈے کول 3 منٹ باقی نیں۔ تسی ضرور لکھ کے سینڈ کرنا، جو تہاڈے دماغ وچ آ رہیا اوہ ضرور سینڈ کر دینا۔ کوشش کرن نال کچھ وی نہیں ہوندا، کوشش کردیاں رہنا چاہیدا اے۔ اک چیونٹی اک پانی دے جبوچے چ ڈگی ہوئی سی اور ایہنوں کسے نے، جنگجو آ، محمود غزنوی ہا غالباً، جنہاں نے سومناک دے بت تے، دیوار تے حملہ کیتا سی تے 17واں پہلا حملہ کیتا، حملہ ناکام ہو گیا۔ میں بڑا حیران ہاں کہ پہلا حملہ اوہنے کیتا ہونا اے تے حملہ ہو گیا ناکام۔ اوہنے دوسرے حملہ کرن پاروں فوجاں کیویں تیار کیتیاں ہوسن؟ صاف ظاہر اے پہلا حملہ ناکام ہویا تے کافی نقصان ہویا ہونا اے۔ اور فوجیاں نوں وی، محمود غزنوی نوں اوہدے ماں باپ وی آکھیا ہونا کہ محمود، توں ایہہ کیہڑا کم کر رہیا ایں؟ توں تاں ناکام ہو گیا، دوبارہ حملہ نہ کر۔ اوہنے دوبارہ حملہ کرن واسطے فوجاں کیویں تیار کر لئیاں؟ اوہنے فیر کیتا دوسرا حملہ، دوسرے حملے تے وی محمود غزنوی ہو گیا ناکام۔ فیر اوہنے کیتا تیسرا حملہ۔ تیسرے حملے تے صاف ظاہر اوہدی ماں وی آکھیا ہونا اے کہ تینوں میں آودیاں 32 دھاراں نہیں بخشنیاں۔ اوہدے پیو وی آکھیا ہونا اے بھئی میری پگڑی نوں کیوں لیکاں لائی جا رہیا ایں؟ تیرے کول جنگاں نہیں لڑیندیاں، توں گھر بہہ جا۔ اوہنوں لم والے لوکاں وی آکھیا ہونا اے کہ ساڈے جیہڑے نیں، سانوں کیوں، عورتاں آکھیا ہونا اے کہ سانوں توں کیوں بیوہ بنا رہیا ایں، ساڈے کیوں گھراں والے مار رہیا ایں، ساڈے بچے کیوں مروا رہیا ایں، تیرے کول جنگ نہیں جتی جاندی۔ آخرکار اوہنے کیتا 15واں حملہ، فیر ناکام ہو گیا۔ فیر پورے علاقے نے آکھنا شروع کر دتا کہ محمود نوں تاں ہرن توں بغیر کم ہی کوئی نہیں، ایہدے کول جنگاں جدوں جتیاں نہیں جاندیاں تے ایہناں نوں جنگاں چ حصہ لون دی کیہڑی ضرورت اے؟ آخرکار 17واں حملہ کیتا تے محمود غزنوی نوں جت نصیب ہو گئی۔ فیر اوہدی ماں وی آکھن لگ پئی، آخر ایہنے ددھ کیندا پیتا اے؟ اوہدا باپ وی آکھیا ہونا اے کہ آخر ایہہ پتر کیندا؟ اوہدی جیہڑی ہاں رعایا دے بچے بچے نے آکھیا ہونا کہ ساڈا بادشاہ سی، کیونکہ اج کل جیہڑے یا شروع توں ایہہ فطرتی گل اے، جدوں کوئی بندہ کامیاب ہو رہیا ہووے، اوہدے اوہ وی رشتے دار بن جاندے نیں جیہڑے اوہناں واسطے رستیاں دے وچ کھڈے کھود رہے ہوندے نیں۔ تے جدوں بندے تے ناکامی ہووے، تھوڑے جیہے دن حالات بھیڑے ہوون، تے فیر اپنے وی چھڈ کے چلے جاندے نیں۔ انھا جوٹا وٹاں ڈھائی جاندا اے۔ اج دی ساڈی بجھارت اے بندر۔ بندر بالکل نہیں اے جی، 17 منٹ ہو گئے نیں۔ ایہہ بندر وی نہیں اے اور ایہہ قلندر وی نہیں اے۔ بندر انھا جوٹا میں آکھی جانا کہ وٹاں ڈھائی جاندا اے، تے تسی اوہنوں اگوں لکھ دتا بندر۔ بندر دیاں ایڈیاں ایڈیاں اکھاں ہوندیاں نیں، ایہدی تے مطلب انھا تاں نہیں نا ہوندا باندر۔ تے وٹاں کیویں ڈھیندا باندر کو وٹ دا اوہ تھوڑا جیہا اتنا حصہ مسے ڈھانا۔ بھائی محمد فیاض عطاری صاحب، اس طریقے نہ کرو۔ انھا جوٹا وٹاں ڈھائی جاندا اے۔ اج دی بجھارت تے the time we ختم ہو رہیا اے۔ میں تہانوں اک مزید 2 منٹ ہور دے دینا، یا تاں فیر ایہہ لکھ کے بھیج دیو کہ ساڈا جواب اے، تسی خود ہی جواب دیو، تے یا فیر ایہدا جواب کوئی صحیح طریقے نال دیو۔ نانگی ٹی وی کتھے چلا گیا؟ بھئی حسن صاحب، تسی کوئی جواب دیون دی کوشش کرو۔ چلو ناخن ہی لکھ کے بھیج دیو، پتہ تے لگے بھئی تساں جواب دتا اے۔ کچھ نہ کچھ تے لکھ کے بھیجو نا، تاکہ پتہ چلے کہ تہاڈا جواب میرے تیکر پہنچ گیا اے۔ اچھا، محمود غزنوی دی گل کر رہیا سی کہ اوہنے چیونٹی ڈگی ہوئی اے وچ جبوچے، پانی والے جبوچے چ، اوہ بار بار چڑھدی اے تے بار بار ڈگ پوندی اے۔ اوہنوں محمود بڑے غور نال ویکھ رہیا۔ جدوں 17واں حملہ محمود نے کرنا سی تے دل چھڈ گیا سی، لوکاں نے آکھنا شروع کر دتا سی کہ محمود، تینوں فوجاں مراون توں بغیر کوئی کم نہیں۔ ادوں اوہنے 17واں حملہ کرنا سی۔ اس واسطے اوہ چیونٹی کول سبق لے گیا۔ چیونٹی چڑھ رہی سی، اوہدے پیر تلکدے، اوہ فیر ڈگ پوندی، دوسری واری چڑھی فیر ڈگ پئی، تیسری واری، اسے طریقے اوہ 17ویں وارے کامیاب ہو گئی چڑھن وچ۔ محمود نے اس چیونٹی کول سبق لے لیا کہ اگر اک چھوٹی جیہی چیونٹی 17ویں وارے ایہہ چڑھ کے تے کامیاب ہو سکدی اے، تے میں تے انسان ہاں، مینوں وی 17واں حملہ کرنا چاہیدا۔ اوہنے اس واسطے 17واں حملہ کیتا سی۔ تسی وی بار بار کوشش کردے رہو، ہو سکدا تسی کامیاب ہو جاؤ۔ انھا جوٹا وٹاں ڈھائی جاندا اے، بڑا آسان ترین بجھارت اے اور تسی بجھن وچ ناکام رہے۔ ایہدی میں تہانوں جواب دے رہیا اور اگلی بجھارت دی میں پاسے جانا چاہ رہیا کہ اگلی بجھارت ساڈی اج دی کیہڑی اے۔ جناب، انھا جوٹا وٹاں ڈھائی جاندا اے، ایہدا صحیح جواب اے سہاگا۔ انھا جوٹا وٹاں ڈھائی جاندا اے، ایہدا صحیح جواب اے سہاگا۔ ایہہ جناب تسی بجھن وچ ناکام رہے۔ ایہہ میں تہانوں خود ہی دس دتا کہ انھا جوٹا وٹاں ڈھائی جاندا اے، ایہدا صحیح جواب اے سہاگا۔ سہاگا تسی ویکھدے ہو، وٹاں ڈھائی جاندا اے۔ اچھا، تہانوں میں جواب توں تسی مطمئن ہو تے ضرور کمنٹ باکس وچ لکھ کے بھیجنا۔ اور اگلا اپنا سٹارٹ ہو رہیا جی، انشاءاللہ تعالیٰ اگلی بجھارت ٹھیک 20 منٹاں تے سٹارٹ ہو رہی اے، کیونکہ براڈ نوں 19 منٹ 33 سیکنڈ ہو چکے نیں اور جیویں ہی 20 منٹ پورے ہون گے تے میں اگلی بجھارت تہاڈی سماعتاں دی نذر کر دینی اے۔ تے جواب دینا یا صاف جواب دینا یا نہ جواب دینا، ایہہ فیر تہاڈی مرضی اے۔ جیہڑے لوک نویں آ رہے نیں، کمنٹ باکس وچ اپنے ہوون دا احساس دلوا کے جانا جناب، تاکہ اسی تہانوں دعاواں وچ یاد رکھ سکیے اور تسی ضرور ایہہ جیہڑا اے اپنے ہوون دا احساس دیواونا جی۔ پرویز سومرو صاحب آئے نیں، آکھدے پئے نیں گڈ۔ جناب، تسی وی ویری گڈ او، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ تسی اسے طریقے دے نال دسدے رہوو، اسے طریقے دے نال ہسدے رہوو اور مسکراندے رہوو، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تے بڑا چنگا لگا جناب، تسی آئے او ساڈی براڈ تے، تے تسی دل وی سینڈ کیتے نیں اور تسی مطلب دل والے بندے او، دل نال تساں فیر دل سینڈ کیتے نیں۔ دل والا بندہ دل ای سینڈ کر سکدا اے نا۔ تے بے حد شکریہ، تسی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اور ساڈی بجھارت، اسی پہلی بجھارت بجھ لئی اے، انھا جھوٹا وٹاں ڈھائی جاندا اے، اوہدا صحیح جواب آ سہاگا۔ اور دوسری بجھارت کہ کالا سی کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال جھردا سی تے بھج گتھلی نوں وڑدا سی۔ ایہدا کی صحیح جواب ہووے گا؟ ایہہ جناب تسی اپنے سموسے پکوڑے کھا کے، اپنے ذہن دی بتی بال کے تے فیر تسی ایہدا جواب دینا اے کہ کالا سی کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال جھردا سی تے بھج گتھلی نوں وڑدا سی۔ اک واری فیر میں تہاڈے نال ایہہ گل شیئر کردا چلاں کہ بجھارت دا جواب بجھارت دے اندر ہی ہوندا اے، تے تسی بجھارت دا جواب بجھارت دے اندروں ہی تلاش کرن دی کوشش کرنی اے۔ بجھارت اک واری فیر تہانوں سنا چھڈاں کہ کالا سی کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال جھردا سی، بھج گتھلی نوں وڑدا سی۔ بالکل جی، ایہہ بجھارت اے ساڈی دوسری، اور ایہدا دورانیہ ساڈے کول اے جناب 10 منٹ۔ 10 منٹ دے اندر اندر تسی ایہدا جواب دیو گے۔ اگر تسی جواب نہ دے سکے تے فیر ایہدا جواب تہانوں میں دیاں گا۔ جناب، 10 منٹ دا دورانیہ شروع ہو گیا تے تسی ایہدا جواب دیون دی کوشش کرو۔ کیہڑے کیہڑے لوک میرے نال موجود نیں جناب، اپنے ہون دا احساس دیویندے ہویاں اک اک کمنٹ۔ اچھا، جیہڑے تھلے کمنٹ آیا، کمنٹ مس ہو گیا۔ تھلے کمنٹ آ رہیا اے لیکن مس ہو گیا۔ اس واسطے ہو سکدا اے کہ کمنٹ بڑا زیادہ لما لکھیا ہووے، جیہدی وجہ نال ایہہ مس ہو گیا ہووے کمنٹ۔ کمنٹ نوں مس ہونا تے نہیں چاہیدا۔ This is message is hold for review. ہاں جی، ہولڈ تے لگ گیا میسج تہاڈا۔ اس واسطے ہولڈ کردے نیں کہ میں اس تے اک فلٹر لایا ہویا۔ جیہڑا میرا پروگرام اے، بجھو بجھارتاں پروگرام، ایہنوں گھر وچ فیملیاں وچ بہہ کے ویکھیا جاندا اے تے میں سمجھنا کہ ساڈے پروگرام نوں اس طریقے دے نال لوک ویکھن کہ ایہدی آواز تیز کرن، نہ کہ مٹھی کرن۔ ساڈے کول کوئی ایسے جملے استعمال نہ ہوون جیہدے نال اوہناں دی دل آزاری ہووے اور کوئی ایسے کمنٹ نہ آون جیہدے نال پڑھن والیاں دی دل آزاری ہووے۔ اس واسطے اسی ایہنوں لایا ہویا کہ پہلے کمنٹ آؤندا اے، کمنٹ نوں جیہڑا اے، جیہڑا سسٹم اے، اوہ پہلے ریویو کردا اے، فیر اوہنوں ساڈے تیکر پہنچیندا وے۔ اچھا، بجھارت سی ساڈی، کالا سی کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال چردا سی، بھج گتھلی نوں وڑدا سی۔ اور ایہدا جناب اچھی کوشش اے بھائی محمد فیاض عطاری صاحب نے، چلو کم از کم کوشش تے کیتی نا، اوہناں نے سپ دا نام لیا۔ بالکل جی، سپ نہیں اے، سپ تے بالکل ای نہیں اے ایہہ۔ اس توں علاوہ بجھن دی کوشش کرو، سپ نہیں اے۔ میں اگر ہنٹ تسی منگو گے تے میں، اگر تسی کہہ دتا کہ کوئی ایہدی ہنٹ دیو تے میں تہانوں ہنٹ وی دے دیاں گا۔ فی الحال ایہہ سپ نہیں جے، سپ بالکل نہیں جے۔ کالا سی کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال چردا سی، بھج گتھلی نوں وڑدا سی۔ ایہہ جیہڑا اے سپ، سپ دا سر دے وال نہیں نا چردا۔ بہرحال ایہہ ہنٹ اے تہاڈے واسطے۔ تے بجھارت بجھن دی ضرور کوشش کرو۔ بجھو بجھارتاں پروگرام تسی ویکھدے پئے او اور میں امید کرنا کہ تسی خیر و عافیت نال ہوسو۔ سپ بالکل نہیں اے، سپ بالکل ای نہیں اے۔ کوئی اس توں علاوہ تسی بجھن دی کوشش کرو۔ مینوں ایہہ چوں نظر، مینوں شو نہیں ہوندے کہ کتنے لوک سانوں ویکھ رہے نیں۔ ایہہ شو ہو رہیا کہ چھ لوک ویکھ رہے نیں اور ایہہ پتہ نہیں لگ رہیا کہ کیہڑا کیہڑا بندہ سانوں ویکھ رہیا اے۔ کمنٹ باکس which جناب اپنے ہون دا تسی اظہار، اپنے ہون دی دسدے چلو کہ تسی کیہڑے کیہڑے لوک کیہڑی کیہڑی جگہ توں ویکھ رہے او اور تہاڈے پاسے موسم کس طریقے دا۔ ضرور جناب کمنٹ باکس which تسی سانوں دسدے جانا تاکہ اسی تہاڈا نام شامل کریے اور باقی دے لوکاں دے نال وی تہاڈی واقفیت ہو جاوے۔ اگر کوئی تہاڈا چینل اے تے اوہ وی بوسٹ کرے، اس واسطے کہ باقی دے جیہڑے لوک نیں اوہ تہانوں جا کے سبسکرائب کر لین گے۔ اچھا خیر، اک اس توں علاوہ اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، جناب غالباً اوہدی عمر 6 سال ہو چکی اے، 6 سال دی عمر دا اے، اجے تک اوہنے چلنا شروع نہیں کیتا۔ اجے تک اوہ جیویں بچہ پیدا ہوندا اے تے فیر پہلے رڑھن لگ پوندا اے اور جیویں جیویں اوہدی عمر ودھدی فیر اٹھ کے چلن لگ پوندا اے۔ لیکن ایہہ چینل شروع توں ای جناب رڑھن لگ پیا اور تھوڑا جیہا چلیا وی، چلن توں بعد فیر ڈگ پیا، فیر رڑھن لگ پیا۔ اجے تک اوسے حالت وچ اے۔ تسی تھوڑی جیہی کوشش کر کے کدی کدی خیال ٹی وی تے ضرور چکر لایا کرو، تہاڈی سیر ہو جاوے تے ساڈا کم ہو جاوے۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور یاد رکھنا اے، KHYAL پہیلی کا جواب سانپ ہے جی۔ پہیلی دا جواب بالکل سانپ نہیں ہے، پہیلی دا جواب سانپ نہیں ہے۔ کالا سی، کلٹر سی۔ تسی ایہدے نوں شاید ایہنوں سپ سمجھ رہے ہو۔ سپ صرف کالے نہیں ہوندے، سپاں دے کئی رنگ ہوندے نیں۔ کجھ سپ تاں ایسے نیں جیہڑے انساناں وانگوں دسدے نیں، لیکن ہوندے سپ ہی نیں۔ ایہہ بالکل جی پہیلی دا جواب سپ نہیں جے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، اپنا سموسے پکوڑے کھا کے، ٹھنڈا پانی پی کے، ٹھنڈے دماغ نال سوچو کہ کالے ہی سپ نہیں ہوندے، سپاں دی کافی سارے شکلاں ہوندیاں نیں۔ کجھ تے سپ ایسے نیں جیہڑے انساناں دی شکل وچ نیں، اوہناں نوں آکھدے نیں آستین دا سانپ۔ میری کیہڑی بجھارت سی آستین دا سانپ؟ میری تاں بجھارت سی بھئی کالا سی، کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال چردا سی تے بھج گتھلی نوں وڑدا سی۔ میری ایہہ بجھارت ہے، ایہہ سپ بالکل نہیں ہے۔ اس توں علاوہ کوئی سوچن دی کوشش کرو۔ ٹائم اپنے کول بالکل مختصر ہے، اپنے کول صرف 5 منٹ باقی نیں۔ 5 منٹ توں بعد میں تہانوں جواب دیواں گا تے اور تسی فیر منو گے کہ واقعی پہیلی دا جواب وی ٹھیک ہے اور پہیلی وی ٹھیک ہے بھئی کالا سی، کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال چردا سی، بھج گتھلی نوں وڑدا سی۔ ایہہ بجھارت ہے۔ اس بجھارت دا جواب، صحیح جواب کی ہے، ایہہ تسی دسنا ہے۔ جناب، مینوں تہاڈے کول ٹائم ہے باقی 4 منٹ، تے مینوں ایہناں 4 منٹاں دے اندر اندر تسی لائک we کر دیو۔ جنہاں نے اجے تک چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ چینل نوں سبسکرائب وی کرو اور بیل نوٹیفکیشن نوں وی پریس کرو، تاکہ مستقبل وچ جتنے وی وی لاگ اپلوڈ ہون۔ یا کینگرو، کینگرو وی بالکل نہیں ہے۔ کینگرو فیاض صاحب، ایہہ بالکل نہیں جے، تہانوں ایہہ بھلیکھا لگا ہے۔ کینگرو نہیں، کینگرو نہیں، ایہہ جاندار شے ہے ہی نہیں، جاندار ایہہ شے نہیں۔ ایہہ میں تہانوں ہنٹ دے دینا، جاندار شے ایہہ نہیں جے۔ تسی کتے کینگرو دے مگر لگ گئے ہو یا سپ دے مگر لگ گئے ہو۔ اج کل موسم ہے سپاں دا اور آکھدے نیں، ڈنگر ڈھور دنیندے چار چفیرے نیں، بندے نہیں پر بندیاں ورگے چہرے نیں۔ اور جنگلاں دے وچ کاہنوں بین وجاواں میں، میرے اپنے پنڈ چ ناگ بتھیرے نیں۔ کوا نہیں ہے جی، بالکل کوا وی نہیں۔ ایہدے وچ جان ہوندی کوئی نہیں۔ جان، میں ہنٹ دے دینا تہانوں، ایہدے وچ جان نہیں ہوندی۔ اک بجھارت ہے، کالا سی، کلٹر سی، کالے پیو دا پتر سی، ٹھیک ہے، سر دے وال چردا سی، بھج گتھلی نوں وڑدا سی۔ تسی میسج ڈیلیٹ نہ وی کرو تے ایہہ کوا نہیں ہے اور نہ ہی ایہہ سپ ہے، لیکن تہاڈی کوشش تے میں نا کوشش تے تہاڈی نوں سہرا رہیا، تسی میسج کم از کم دے رہے ہو۔ اور جیہڑے باقی چار لوک نیں، کیہڑے کیہڑے نیں ساڈے نال، اپنے ہون دا ضرور ثبوت دینا اور تسی ساڈے نال جناب میسج کر کے اپنی سانجھ ضرور پانا۔ اور ہندیرا، ہندیرا وی بالکل نہیں ہے جی، ہندیرا نہیں ہے۔ ہندیرا کس طریقے سر دے وال چردا ہے؟ بالکل نہیں جی، ہندیرا وی نہیں ہے۔ اور ٹائم تہاڈے کول رہ گیا جی صرف اور صرف 2 منٹ۔ 2 منٹ توں بعد جواب تہاڈے خدمت وچ میں پیش کر دیاں گا۔ ہندیرا ایہہ بالکل نہیں ہے۔ کالا سی، کلٹر سی، کالے پیو دا پتر سی۔ ہندیرا بالکل جی نہیں، ہندیرا وی ایہہ نہیں جے۔ بندے رہ گئے میرے نال جی صرف دو، اور باقی لوک چلے گئے۔ شاید اوہناں نوں براڈ پسند نہیں آ رہی۔ اور تہانوں ایہہ جیہڑے پروگرام آپاں بجھو بجھارتاں دے پروگرام لے کے تہاڈے نال آ رہے ہاں، ایہہ تہانوں پروگرام کس طریقے لگ رہے نیں، اپنے فیڈ بیک نال سانوں جناب ضرور آگاہ کردے رہنا، اپنے میسج نال ساڈا جناب مان ودھیندے رہنا، تاکہ سانوں پتہ لگے کہ پروگرام جیہڑے ساڈے نیں، ایہہ دوستاں نوں کس طریقے دے لگ رہے نیں۔ بجھو بجھارتاں پروگرام تہانوں کیویں دے لگ رہے نیں؟ بھائی محمد فیاض عطاری صاحب توں آپاں شروع کردے ہاں، اور جتنے لوک وی میرے نال تشریف فرما نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ اور جیہڑے جا کے دوبارہ آ رہے نیں، اوہناں نوں welcome back آکھنے آں، اور جیہڑے نویں آ رہے نیں، اوہناں نوں جی آیاں نوں آکھنے آں۔ جناب، تسی ساڈے پروگرام وچ آئے، بہت چنگا لگا۔ اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ زاہد اقبال، گڈ، ویری گڈ ہو تسی جناب۔ زاہد اقبال صاحب، تسی ساڈی براڈ تے تشریف لے کے آئے اور بڑا چنگا لگا۔ اس توں جیہڑی پہلی بجھارت آہی، اوہ انھا جھوٹا وٹاں ڈھائی جاندا ہے، اوہدا صحیح جواب آ سہاگا۔ اور دوسری جیہڑی ہن دی بجھارت ہے، ایہدے وچ تسی وی حصہ لے سکدے ہو۔ اجے تک ساڈے کول 2 منٹ باقی نیں کہ کالا سی، کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال چردا سی، بھج گتھلی نوں وڑدا سی۔ ایہہ ساڈی بجھارت ہے۔ زاہد اقبال بھائی، اگر تسی ایہدے وچ حصہ لینا چاہ رہے ہو تے جناب تسی وی اپنی ذہن دی بتی بالو اور ذہن دی بتی بال کے اس بجھارت بجھن دی کوشش کرو۔ پنجابی ثقافت ہے ساڈی، اور پنجابی ثقافت دے اندر جیہڑے ساڈے بزرگ ہن، اوہ سانوں بجھارتاں گھتدے رہ گئے۔ آخرکار اسی وی کسے دے بزرگ آں آون والی نسل دے۔ اگر تسی ایہدا جواب صحیح دے سکدے ہو تے جناب دے دیو۔ اور جیہڑے دوست میرے نال تشریف فرما رہے نیں، اوہناں نوں گزارش ہے، جیہڑے نویں آ رہے ہو، چینل نوں سبسکرائب کر دینا، اور جیہڑے پرانے ہو، تسی لائک کر کے چینل نوں تے ہو سکے تے براڈ نوں شیئر وی کر دتا کرو، تاکہ زیادہ لوک ساڈی براڈ تے آون اور ساڈا جیہڑا ہے، کیونکہ سارا دن مصروفیت، سارا دن کم کرن توں بعد جدوں شام ہوندی ہے، اپنا بندہ بچیاں دے وچ آؤندا ہے تے اوہ چاہ رہیا ہوندا ہے کہ کوئی اس طریقے دا سانوں پروگرام ملے جیہدے چ کجھ سکھن نوں ملے اور انٹرٹینمنٹ دا وی ساڈا جیہڑا ہے نا، اوہ وی سامان ہو جاوے۔ بعض اوقات تے ٹک ٹاک تے اس طریقے ویڈیو سکرول کر رہے ہوندے نیں اور ون بھونے لوگ ویکھ رہے ہوندے نیں، جیہدے وچ زیادہ تر فحاشیاں شامل ہوندیاں نیں۔ ایہہ پروگرام پنجابی وسیب جناب واحد پروگرام، ایہدے چ کوئی فحاشی گل نہیں ہے، ایہدے چ کوئی فحاشی مواد نہیں ہے اور ایہہ تہاڈے نال پنجابی گزرے ہوئے ویلے دیاں کجھ گلاں کردا ہے۔ ایہہ سانپ ہوگا پرویز، سانپ بالکل نہیں ہے جی۔ سپ دا جواب اگر ہوندا تے فیاض عطاری صاحب جیہڑے نیں، اوہناں نے کوئی، مطلب سانپ کوئی ہندی چ نہ لکھیا سی، اوہناں نے وی سانپ لکھیا سی، اردو وچ لکھیا سی اور میں پڑھ وی لیا سی۔ سانپ ایہدا جواب نہیں ہے۔ تسی اپنے ذہن دی بتی بالو، ذہن دی بتی بلے گی۔ اوہ موٹو تاں آکھدا ہے کہ میں سموسے کھا لیتا ہوں، پھر میرے ذہن کی بتی جلے گی۔ تسی موٹو ہو تو پھر سموسے کھا لوو تے ذہن دی بتی تیز کرو۔ اگر جے تسی موٹو پتلو ہو تے جناب کوئی ایہدا ہور پھر حل کڈھو۔ زید اقبال نے کوئی بلے جیہے میرے لئی بھیج دتے نیں۔ ہن ایہناں بلیاں دا مطلب سمجھنا میرے کولوں، ایہہ وی اک میرے واسطے بجھارت ہی ہے۔ بلے اوہناں نے بھیج دتے نیں، زید اقبال صاحب نے۔ ایہہ بلے کی نیں، ایہدا مینوں بالکل کوئی تجربہ نہیں جے ہو رہیا بھئی بلے کی نیں۔ اگر لکھ کے بھیجدے تے زیادہ بہتر سی۔ بھئی کالا سی کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال چردا سی، بھج گتھلی نوں وڑدا سی۔ میں ایہدی بجھارت دا جواب تہانوں دے رہیا۔ دھواں، دھواں نہیں ہے جی، دھواں وی بالکل نہیں ہے۔ میں ایہدا تہانوں جواب دے رہیا اور اس توں بعد میں اگلی بجھارت دی طرف چلے جانا ہے۔ تسی اپنے جناب ذہن دے اُتے ٹاکی شاکی مار لوو تے ستھناں ٹنگ لوو، کیونکہ تہانوں بھجنا پینا ہے بہت سارا اور بہت بھاگ دوڑ توں بعد تہانوں جواب آنا ہے اور ایہدا جواب میں دیون واسطے جا رہیا۔ ٹھیک 32 منٹاں تے میں تہانوں ایہدا جواب دے دینا۔ 31 منٹ 51 سیکنڈ ہو چکے نیں اور 32 منٹاں تے میں تہانوں جواب دینا ہے۔ اپنی جناب دوسری بجھارت سی کہ کالا سی کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال چردا سی تے بھج گتھلی نوں وڑدا سی۔ ایہدا جواب بالکل دھواں نہیں ہے۔ ایہدا جواب ہے، صحیح جواب ایہدا استرا، نائی دا استرا ایہدا صحیح جواب ہے۔ ایہہ کالا سی کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال چردا سی، بھج گتھلی نوں وڑدا سی۔ اگے جیہڑے ساڈے نائی آن، ہن تاں شاید خیر حمام نیں، حمام تے وی ایہہ ہوندے نیں، لیکن اگلے نائی ساڈے گھراں جا کے جدوں حجامتاں کرنیاں، وال یا داڑھی یا مچھاں یا کھت کرن واسطے، تے اک اوہناں دے کول اک استرا ہوندا، اوہ اپنی ارچھانی وچوں کڈھدے سی، کڈھ کے تے اوہدے نال وال بنانے، وال بناون توں بعد اوہنوں فیر بند کرنا تے اپنی ارچھانی دے وچ رکھ لینا۔ ایہہ بجھارت ہے استرا۔ دوسری بجھارت، کالا سی کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال چردا سی تے بھج گتھلی نوں وڑدا سی۔ اور آپاں تیسری بجھارت دی طرف جاون واسطے میں جناب بالکل تہاڈے کولوں اس بجھارت دے بارے تسی کی آکھدے ہو اور تہانوں پروگرام پنجابی بجھو بجھارتاں کس طریقے لگ رہیا ہے، ایہدا فیڈ بیک we تہاڈے کول لینا ہے۔ اس توں بعد میں اگلی بجھارت دی طرف چلے جانا ہے اور اگلی بجھارت وی انشاءاللہ تعالیٰ امید ہے کہ تسی بجھن وچ کامیاب ہو جاؤ گے۔ بڑی آسان ترین بجھارت ہے۔ اگلی بجھارت جیہڑی میں تہاڈی جناب خدمت وچ پیش کرنی، تہاڈی سماعت دی نذر کرنی ہے۔ تے استرا کب کالا ہوتا ہے جی؟ بالکل جی، ایہہ بجھارت دا جی ایہو ہی معنی ہوندا ہے، استرے نوں کالا وی کیتا جا سکدا ہے۔ بہرحال بجھارت، سر دے وال چردا سی۔ اچھا، ایہہ تہانوں نہیں یاد آ رہیا تے استرا صرف کب کالا کہہ رہے ہو۔ استرا جی، کالا سی کلٹر سی، کالے پیو دا پتر سی، سر دے وال چردا سی تے بھج گتھلی نوں وڑدا سی۔ ایہہ استرا ہی ایہدا صحیح جواب ہے۔ اور ایہہ اسی اپنے بزرگاں کولوں اسے طریقے بجھارتاں سندے آئے ہاں اور ایہہ بجھارت استرا سمجھ وچ وی آؤندا ہے۔ ہاں، ماں بھونجے بہہ روندی ہے، پتر گلاں کردا ہوا دے نال۔ ایہہ اپنی اگلی بجھارت ہے۔ ماں بھونجے بہہ روندی ہے، پتر گلاں کردا ہے ہوا دے نال۔ ایہہ جناب ساڈی اگلی بجھارت ہے۔ اور کھاندی ہے تاں مر جاندی ہے، کھاندی ہے تے زندہ رہندی، پیندی ہے تاں مر جاندی ہے۔ بھونجے بہہ کے روندی ہے، کھاندی ہے تے زندہ رہندی، پیندی ہے تے مر جاندی ہے۔ ماں بھونجے بہہ، ہاں، اتنی کافی ہے جی بجھارت کہ کھاندی ہے تے زندہ رہندی، پیندی ہے تے مر جاندی ہے۔ ایہہ ساڈی اگلی بجھارت ہے۔ کھاندی ہے تے زندہ رہندی، پیندی ہے تاں مر جاندی اے۔ ایہہ کیہڑی شے اے؟ ایہدا تسی ضرور جواب دینا۔ اور اتنی آسان ترین بجھارت تہانوں اج دی براڈ دے وچ کتے وی نہیں ملنی۔ ایہہ بالکل سب توں زیادہ آسان ترین بجھارت اے۔ کھاندی اے تے زندہ رہندی، پیندی اے تاں مر جاندی اے۔ دھواں ہے جواب بالکل جی۔ ایہدا جواب تسی، بھائی محمد فیض عطاری صاحب نے ایہدا فٹ جواب دتا اے، دھواں ہے جواب۔ بالکل جی، ایہدا جواب دھواں ہی۔ کیہدا جواب دھواں اے؟ جیہڑا تسی اگلی بجھارت دی گل کر رہے ہو یا ہن آلے دی کر رہے ہو؟ ایہدا جواب دھواں بالکل جی نہیں ہے۔ کھاندی اے تے زندہ رہندی، پیندی اے تے مر جاندی اے۔ میں تہانوں جھٹکا لواون پاروں صرف دسیا کہ ایہدا جواب دھواں ہی ہے، حالانکہ ایہدا جواب دھواں نہیں جے، ایہدا جواب کچھ ہور ہے۔ تسی ضرور اپنی ذہن دی بتی بال کے ایہدا جواب دیون دی کوشش کرنی ہے۔ ساڈے پروگرام دا وقت، جیہڑا ساڈے پروگرام دا سماں ہے، اوہ وی قریب۔ آگ اور دھواں ہے جواب۔ جی، دھواں وچ کوئی نہیں، ایہدا جواب صرف اگ ہی ہے۔ بھئی کھاندی ہے تے زندہ رہندی، پیندی ہے تے مر جاندی، اگ ہی ہے۔ دھواں نال تسی اپنے کولوں رلا چھڈیا ہے، دھواں دا جواب نہیں ہے۔ اوہ میں اگر ہور بجھارت، جیویں بجھارت میں اگے بنا رہیا سی، اوہدے وچ فیر دھواں آنا سی۔ مینوں کنفیوژن ہو گئی اور جدوں میں تہانوں بعد وچ بجھارت دسی ہے تے اوہ سی، کھاندی ہے تے زندہ رہندی، پیندی ہے تے مر جاندی ہے۔ اگر لکڑ کھاندی رہوے تے اوہ زندہ ہے، اگر اوہدے تے پانی پا دتا جاوے تے فیر اوہ مر جاندی۔ ایہہ اگ ہی ہے، اگ ایہدا صحیح جواب آ۔ اور تسی جواب بجھن وچ کامیاب ہو گئے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، بے حد شکریہ جناب۔ ایہدا مطلب ہے تہاڈا ذہن ورک which ہے اور تسی پنجابی ثقافت دے نال تسی پیش پوش۔ تیسری بجھارت کا جواب ہے دھواں۔ تیسری بجھارت دا جواب اگ ہے جی، بالکل جی۔ میں تہانوں تیسری بجھارت ہن ہی دسی، ایہدا جواب ہے اگ، دھواں، اگ۔ چلو ایویں ہی سمجھ لو، بہرحال تہاڈا جواب ایہدا درست ہے۔ اگلی چوتھی بجھارت دی طرف میں ودھن توں پہلے سارے دوستاں نوں فیر اک واری گزارش کر رہیا ہاں کہ اپنا اس توں علاوہ اک خیال ٹی وی دے نام توں چینل ہے، ضرور جا کے وزٹ کرنا۔ اجے تیکر اوہدی عمر 6 سال ہو چکی ہے، اجے تیکر اوہ ٹر نہیں، چل نہیں رہیا۔ اس واسطے تسی تھوڑی جیہی میرے نال کوشش کرو، اوہدی انگلی پھڑ کے اوہنوں چلاون دی کوشش کرو تاکہ اوہ وی چلن لگ پوے۔ 6 سال اوہدی عمر ہو چکی ہے، لیکن اجے تیکر اوہ چل نہیں رہیا۔ چوتھی بجھارت جناب اج دی ساڈی جیہڑی ہے کہ تسی اگر بجھارت اپنے کولوں سانوں لکھ کے بھیجو، کوئی بجھارت تے کوئی ایسا واقعہ لکھ کے بھیجو کہ جدوں تسی اپنے والدین دے کول بیٹھدے ہو۔ لیکن ہن تاں خیر وقت نہیں ہے، نیٹ دا دور ہے۔ اگر ہر ہک گھر دے وچ چار لوگ یا پنج لوگ یا 10 لوگ ہے نیں تے ہن اوہ اکے چلہے تے بیٹھے، اکے گھر وچ بیٹھے، لیکن دماغی طور تے کوئی لندن پہنچیا ہویا، کوئی ہندوستان پہنچیا ہویا، کوئی امریکہ پہنچیا ہویا، کوئی کسے کنٹری چ پہنچیا ہویا۔ جناب، اپنے اپنے مطلب جس طریقے نال میں تہاڈے تیکر پہنچیا ہاں، تسی مینوں سماعت کر رہے ہو۔ ہاں، صاف ظاہر ہے بھئی ایہہ ٹائم ہے، بچے سوں رہے نیں اور بچے اپنا کم کر رہے نیں تے میں اپنے براڈ تے بیٹھ کے باقی جیہڑے دوستاں دے نال اپنے دکھ سکھ سانجھے کر رہیا ہاں۔ اسے طریقے نانگی ٹی وی جناب گڈ the message بھیج رہے نیں، انج اوہناں نے انگوٹھا بھیجیا ہے۔ بھائی محمد حسن صاحب ایہدے اونر نیں جناب نانگی ٹی وی دے، اور ایہہ سانوں امید ہے کہ سماعت کر رہے نیں، لیکن ایہناں نے بجھارتاں دے وچ کوئی حصہ نہیں لیا۔ ایہہ حصہ نہ لون دی کی وجہ ہے، ایہہ جناب مینوں وی سمجھ نہیں آئی۔ تے بجھارتاں وچ ایہناں نوں حصہ لینا چاہیدا۔ اور اگلی بجھارت بالکل آسان ترین ہے۔ اگلی بجھارت ہے کہ نیلی ٹاکی چاول بدھے، دینہہ کھڑیجے راتی لدھے۔ ایہہ اگلی اپنی بجھارت ہے اور ایہہ وی مینوں کسے بزرگ کولوں سنن نوں ملی سی کہ نیلی ٹاکی چاول بدھے، دینہہ کھڑیجے راتی لدھے۔ ایہہ بجھارت ہے جناب، ساڈی چوتھی بجھارت ہے اور اس چوتھی بجھارت دا جواب تسی ضرور دے کے جانا اور اپنے ذہن دیاں بتیاں وی بال کے رکھنا۔ ان شاء اللہ تعالیٰ تسی پاکستانی ٹائم دے مطابق بجھو بجھارتاں پروگرام 8:30 بجے توں 9 دے درمیان ان شاء اللہ تعالیٰ میں لائیو آ ہی جانا ہونا۔ جناب، 8:30 توں 9 دے درمیان ان شاء اللہ تعالیٰ تسی ویکھ سکو گے پنجابی وسیب چینل تے بجھو بجھارتاں پروگرام اپنے میزبان محمد علی خضر دے نال۔ ہمیشہ ان شاء اللہ تعالیٰ اگر زندہ رہے تے ساتھ اگر عمر نے سانوں مہلت، موت نے مہلت دتی، ان شاء اللہ تعالیٰ تسی سن سکو گے، ویکھ سکو گے۔ جیہڑے دوست نویں آ رہے نیں، چھ تعداد ہے ساڈی جناب اج دی اس براڈ تے۔ جیہڑے دوست نویں ہو، اپنے ہوون دا احساس وی دلواؤ۔ تسی کیہڑی جگہ تے سانوں ویکھ رہے ہو، تہاڈے پاسے موسم کیویں اور تہانوں پروگرام بجھو بجھارتاں کس طریقے لگ رہیا ہے، ضرور لکھ کے سینڈ کر دینا جناب۔ دو لفظاں دے وچ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ ستارے، بالکل جی، ستارے تارے ہی نیں۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو، ایہہ تارے ہی نیں۔ بھائی محمد فیاض عطاری صاحب، ایہدا مطلب اے کہ تہانوں کافی اپنے بزرگاں کول بیٹھن دی مہلت ملی اے، جنہاں کول تسی ایہو جہی بجھارتاں سندے رہ گئے او۔ ایہہ کوئی میریاں اپنیاں بنائیاں ہوئیاں بجھارتاں نہیں نیں، ایہہ سینہ بہ سینہ انٹرٹینمنٹ the اک ذریعہ ہوندے ہن۔ جدوں رات نوں فیر اودوں بتی تے ڈیوے دا وقت آ، ڈیوے وچ مٹی تیل پا کے اوہدے نال روشنی کیتی جاندی اے، یا اک بتی ہوندی اے، لالٹین جیہنوں آکھدے نیں، اوہنوں جلایا جاندا تے اوس تے بیٹھ کے فیر سارے گھر دے جتنے چر ڈیوا بلدے رہنا، فیر اوہناں نے بجھارتاں تے ون پونیاں اک دوسرے نوں کہانیاں سناونیاں۔ اوتھے بیٹھ کے بجھارتاں دا سلسلہ ہوندا۔ ایہہ انٹرٹینمنٹ دا جناب اک ذریعہ وی ہا۔ بہرحال، ایہہ بجھارت ہائی ساڈی جناب کہ نیلی ٹاکی چاول بدھے، دینہہ کھڑیجے راتی لدھے۔ ایہہ جناب ستارے ہی نیں۔ ستارے اس طریقے کہ اسمان نیلا ہوندا اے اور نیلی ٹاکی چاول بدھے، دینہہ کھڑیجے راتی لدھے۔ اسمان تے ہی ستارے ہوندے نیں، اس واسطے ستارے تہاڈا درست جواب اے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، اور میرے نال، مینوں تے ہن تہاڈا نام آ رہیا اے، ہو سکدا تہاڈے بچے وی میرے نال، مطلب، مینوں سن رہے ہون، اور اوہناں نوں چاہیدا اے کہ جناب ایہہ ضرور سکھن۔ ایہہ ساڈی پنجابی ثقافت اے اور ایہہ مرنی نہیں چاہیدی۔ ایہہ جیہڑیاں بجھارتاں نیں، جیہڑیاں پہیلیاں نیں، ایہہ ساڈے بچیاں نوں وی ضرور آنیاں چاہیدیاں نیں۔ بہرحال، اگلی بجھارت دی طرف میں جاون توں پہلے ساریاں دوستاں نوں اک واری فیر گزارش کر رہیا، جیہڑے لوک نویں آ رہے او، تسی اپنے ہون دا احساس دیندے چلو اور کمنٹ باکس وچ کچھ نہ کچھ لکھ کے ضرور بھیجو، تاکہ ویکھو، میں لگاتار تہاڈے نال بول رہیا، گل بات کر رہیا، تہانوں وی چاہیدا جناب تسی۔ ہاں، اک ہور میں گل کردا چلاں کہ جیہڑے لوک براڈ تے ہو، ایہہ براڈ ضروری نہیں اے، تسی کوئی میرے پابند وی بالکل نہیں ہو۔ اگر جدوں تسی تھک جاؤ، جانا چاہو، تسی جناب براڈ ضروری نہیں، تہاڈے جیہڑے کم نیں یا تہاڈی نیند اوہ ضروری اے، اوہ تسی اپنے جیہڑے مطابق کم کر وی سکدے ہو۔ اس توں علاوہ دوسرا چینل خیال ٹی وی دے نام توں اے، ضرور وزٹ کرنا جناب۔ 6 سال اوہدی عمر ہو گئی اے، لیکن اجے تک چلیا نہیں۔ اجے تک جناب جس طریقے بچے رڑھدے نیں نا، اجے تک رڑھدا پیا اے۔ اک ادھا شعر وی میں شامل کر دیواں تاکہ تسی تھوڑا جیہا تازہ دم وی ہو جاؤ۔ اگلی بجھارت فیر میں تہاڈے نال سانجھی کردا۔ ان شاء اللہ تعالیٰ امید اے کہ اوہدا جواب وی تہانوں شاید آؤندا ہی ہووے۔ جیہڑے اپنے بزرگاں دی صحبت لیندے رہے نیں، بزرگاں کول بہہ کے جنہاں نے ایہہ بجھارتاں سنیاں نیں، اوہناں نوں یقیناً ایہناں بجھارتاں دے جواب وی آ رہے ہوسن اور اوہ محظوظ وی ہو رہے ہوسن، اوہ اس توں جناب اوہناں نوں لطف اندوز وی ہو رہے ہوسن۔ تے جیہڑے اپنے بزرگاں کول جنہاں نوں بہون دا موقع نہیں ملیا، اوہ جناب میرے نال بہہ کے اج دے اس براڈ دے وچ یا روزانہ دے طور تے پنجابی وسیب چینل تے آؤ، بجھو بجھارتاں پروگرام وچ آؤ اور اپنے وڈے جیہڑے تہاڈے بزرگ دنیا توں چلے گئے نیں یا زندہ نیں، اوہناں کول بیٹھن دا مزہ پاؤ۔ جناب، شعر کوئی اس طریقے دا شعر میں، بڑا قابل غور شعر اے، سنو گے تے ان شاء اللہ تعالیٰ تہانوں لطف آ جاوے گا کہ تساں آپ اپنے وساہ مار چھڈے، حیاتی دی منزل دے راہ مار چھڈے۔ اساں واہی کیتی محبت دی ناصر، تساں نفرتاں دے کراہ مار چھڈے۔ اور اک ہور پنجابی دا شعر مینوں یاد آ رہیا اے کہ اوہ تسی سنو گے تے ان شاء اللہ تعالیٰ تہانوں اوہ وی لطف دیوے گا کہ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ فصل پکی، ڈنگوری پور کے اس تے کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ فصل پکی تے راکھی لئی، ڈنگوری پور کے اس تے کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ فصل پکی اور راکھی لئی، ڈنگوری پور کے اس تے کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ مڑے گھر نوں پیو دے کول سچیاں ہون دی خاطر، بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ لئی۔ بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ لئی۔ اور خوشحالی دا انج دلاسا دتا اے، حاکم نے ہر ہتھ وچ کاسا دتا اے۔ باہروں اچا رقبہ دتا ویراں نے، گھر ونڈیا تے نیواں پاسا دتا اے۔ جناب، تسی پروگرام توں محظوظ ہو رہے ہو یا اگلی بجھارت آخری بجھارت ہوئے گی اور اس توں بعد پروگرام اپنے اختتام دیاں گھڑیاں چ داخل ہو جائے گا۔ تہانوں پروگرام کس طریقے دا لگ رہیا اے، فیڈ بیک they نال جناب ضرور نوازنا، فیڈ بیک they کے اپنی رائے دا اظہار ضرور کرنا جناب ساڈے نال۔ اور میں بجھارت تہاڈے نال جناب سانجھی کر رہیا ہاں اور بجھارت وی بڑی خوبصورت اے۔ ان شاء اللہ تعالیٰ کہ گڈے روڈ ہویا جھاڑ۔ بجھارت سمجھ لینا، فیر جواب دینا کہ گڈے روڈ ہویا جھاڑ، ویکھے ٹنڈے کھوہے انار۔ ایہہ بجھارت ہے، ضرور اس تے غور کرنا کہ گڈے روڈ ہویا جھاڑ، ویکھے ٹنڈے کھوہے انار۔ فیر میں تہانوں اک واری دسدا چلاں کہ بجھارت دے اندر ہی اوہدا جواب ہوندا ہے، اور بجھارت توں باہر تلاش کرن دی کوشش نہ کرو۔ پہلے بجھارت نوں اپنے دماغ وچ دہراؤ گے تے ہو سکدا کسے نہ کسے کھاتے چ جواب نکل آوے۔ اور زیادہ تر بجھارتاں دے جواب اوہ لوک دیون وچ کامیاب ہون گے جنہاں نے اپنے بزرگاں دی صحبت اختیار کیتی ہے۔ اسی وی کسے دے بزرگ ہاں، ساڈے آون والی نسل دے اسی بزرگ ہاں، اور ساڈے کول ساڈے بچے کی سکھ رہے نیں، ایہہ سانوں خود نوں اجے سکھن دی ضرورت ہے۔ تے پنجابی ثقافت ہے ساڈی۔ اور اک شعر وی سندے چلو پاکستان دے حوالے دے نال کہ رڑیاں تے پردھان نہیں لبھدے، دانشور انسان نہیں لبھدے، تے نت جناح نہیں جمدیاں ماواں، سوکھے پاکستان نہیں لبھدے۔ اج موسم دے اندر تھوڑی جیہی نمی ہے، موسم ٹھنڈا ہے، جیہدی وجہ نال میں اتنی زیادہ لما براڈ کر رہیا۔ اپنی براڈ دا جیہڑا دورانیہ ہوندا ہے، ایہہ جناب ہوندا ہے 1 گھنٹے تے مشتمل ہوندا ہے۔ روزانہ تسی پنجابی وسیب توں جناب بجھو بجھارتاں پروگرام سن رہے ہو اور روزانہ انشاءاللہ تعالیٰ سندے رہو گے۔ اسی ٹائم the وادھا گھاٹا اگے پچھے کر سکنے ہاں، لیکن ایہہ پروگرام ہن بند نہیں ہوئے گا۔ روزانہ رات پاکستانی ٹائم دے مطابق 8:30 بجے توں 9 بجے دے درمیان وچ تسی مینوں اس پروگرام بجھو بجھارتاں دے وچ اپنے دوست محمد علی خضر نوں سن سکو گے۔ بجھو بجھارتاں جناب، گڈے روڈ ہویا جھاڑ، ویکھے ٹنڈے کھوہے انار۔ ایہہ اک دی بجھارت ہے ساڈی۔ ضرور ایہدے تے حصہ لوو۔ جیہڑے دوست نویں آ رہے ہو، تہانوں گزارش ہے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کر لینا۔ اچھا، چینل نوں سبسکرائب کرنا، نال ٹلیاں آ جاسن، ٹلیاں، گھنٹیاں، تھلے والی ٹلی، اتلی ٹلی چھڈ دینی ہے۔ اس توں اتے ٹلی ہوئے گی جیہدی سائیڈاں تے دو کن ہونے نیں، اوہنوں جا کے پریس کر دینا، تاکہ آون والا ولاگ، آون والی براڈ تہاڈے تک بروقت پہنچدی رہوے۔ اور اس توں علاوہ بجھارت والے پاسے وی آؤ کہ گڈے روڈ ہویا جھاڑ، ویکھے ٹنڈے کھوہے انار۔ ایہہ کی ہو سکدا ہے جناب؟ تہاڈے کول سماں ایندا 10 منٹ ہے، اس توں بعد پروگرام وائنڈ اپ کرن دا ساڈا ٹائم آ جانا ہے۔ اس توں بعد اسی پروگرام کرنا ہے وائنڈ اپ۔ تسی فیر اپنی نیند کرو گے، اپنے تسی پریاں دے دیس چلے جاؤ گے اور میں فیر اپنا کم کراں گا۔ پریاں دے دیس مطلب نیند چ چلے جاؤ گے، اور نیند اک ایسی شے ہے کہ تہانوں پریاں دی سیر وی کروا سکدی ہے اور تہانوں ایہہ بہت دور تیکر لجا سکدی ہے۔ اللہ سکھ سکون دیاں نینداں دیوے۔ اگر تسی رات نوں صحیح طریقے نال سوں کے صبح خوش باش اٹھی رہے ہو تو فیر اللہ دا شکر ادا کرو کہ تسی صحیح ٹریک تے چل رہے ہو اور تہانوں کسے قسم دی کوئی بیماری نہیں ہے، کیونکہ نیند اک بڑا اہم جز ہے زندگی دا۔ اگر 15 دن بندہ کھانا نہ کھاوے تے زندہ رہ سکدا ہے، اگر 15 دن نیند نہ لوے تے بندہ زندہ نہیں جے رہ سکدا۔ اس واسطے جناب نیند لئی وی خصوصی توجہ دینی۔ اپنی نیند دا دورانیہ جیہڑا ہے اوہ 7 توں 8 گھنٹے ہونا چاہیدا ہے۔ بہترین نیند ہوندی 7-8 گھنٹے دی۔ تے جیہڑے لوک نویں آ رہے ہو، اپنے ہون دا احساس وی دیو جناب، تے میسج کرو، بجھارت دا جواب دیون دی وی کوشش کرو۔ بجھارت ہے اپنی کہ گڈے روڈ ہویا جھاڑ، ویکھے ٹنڈے کھوہے انار۔ ایہہ جناب ساڈی بجھارت ہے، ایہدے تے ضرور غور کرنا کہ اس بجھارت دا کی جواب ہے تہاڈے کول۔ اپنے بزرگاں کول کوئی سنیا۔ تہاڈے میسج نہیں آ رہے، ہو سکدا تسی میرے نال غصہ کر گئے ہووو۔ بہرحال میں اپنا، تسی چلے وی جاؤ تے میں اپنا جیہڑے پروگرام the time ہے، اوہ میں پورا کر کے انشاءاللہ تعالیٰ پروگرام بند کرنا ہے۔ 1 گھنٹے تے پروگرام مشتمل ہے اور 1 گھنٹے تے تسی مینوں برداشت کر رہے ہو۔ میں سمجھنا کہ تہاڈی بڑی ہمت ہے، تسی مینوں برداشت کر رہے ہو 1 گھنٹے تک، اور 1 گھنٹے دے وچ میں مسلسل بولدا جا رہیا، اور جیہڑا بولنا ہوندا ہے، ایہدے نال وی انرجی ضائع ہوندی ہے، لکھن نال نہیں ہوندی۔ لکھنا جیہڑا ہے، ایہنوں سددے نیں آزاد گوئی۔ بندہ آزادی نال بولدا جاوے، ایہنوں سددے آزاد گوئی یا آزاد نگاری، یا آزادی نال لکھدا جاوے۔ ایہدے نال بندے نوں کی ہوندا ہے؟ ایہدے نال بندے دا جیہڑا دماغی ڈپریشن ہے، اوہ وی دور ہوندی آزاد گوئی نال تے آزاد نگاری نال۔ کدی تسی تجربہ کر لینا، اک پینسل لے کے بیٹھ جانا، بغیر سوچے سمجھے اپنے کاغذ کاپی دے اتے لکھنا شروع کر دینا، بغیر سوچے سمجھے۔ تسی بعد وچ ویکھو گے کہ کتنیاں ساریاں اوہدے تے گالاں لکھیاں پئیاں ہونیاں نیں، کتنیاں ساریاں گالاں لکھیاں پئیاں ہونیاں نیں جناب۔ اسے طریقے اگر تسی بولنا شروع کر دیو تے تسی بغیر سوچے سمجھے بولنا شروع کر دیو، تسی ویکھو گے کہ تہاڈے منہ وچوں کی کی الفاظ ادا ہوندے نیں۔ کدی اس طریقے کر کے ویکھنا۔ ایہنوں سددے نیں آزاد نگاری تے آزاد گوئی۔ آزاد گوئی تے آزاد نگاری کر کے ویکھنا، اس توں بعد جیہڑا تسی ریلیکس ہووو گے نا، او محسوس کرنا کہ تسی ریلیکس کتنے ہوئے ہو۔ بہرحال، ایتھے خیر بولن دا تاں پاکستان وچ آزادی ہے۔ ہک کتے نوں لے کے نا ہک انگریز باہرلے ملک چلا گیا۔ فیر کچھ چند سالاں بعد اوہ کتے نوں پاکستان وچ لیایا گیا۔ کتے کولوں باقی دیاں کتیاں پچھیا بھئی سنا بھئی، توں جو اوتھے چلا گیا باہر سانوں چھڈ چھڈا کے، تے ہن واپس آیا تے باہرلا ملک صحیح آ؟ اوہ آہندا، کیا بات ہے، میں باہرلے ملک گیا، اوتھے جناب مینوں بیڈ لبھدا سی، ایتھے انساناں نوں بیڈ نہیں نصیب، لیکن اوتھے کتا کہہ رہیا کہ مینوں بیڈ لبھدا سی، کھان پین نوں اچھیاں شیواں لبھنیاں میکڈونلڈ دیاں، اس توں علاوہ کافی مینوں جناب وغیرہ وغیرہ لبھنا۔ لیکن ہک کمی ہے، اوتھے بولن دی آزادی نہیں آہی۔ تے پاکستان واحد ملک ہے جتھے بولن دی آزادی ہے۔ ایتھے جناب ہر بندہ ہی اپنی ٹیون سیٹ کیتی پھردا ہے، اپنی مرضی نال بول رہیا ہے۔ بہرحال بجھارت والے پاسے آؤ کہ گڈے روڈ ہویا جھاڑ، ویکھے ٹنڈے کھوہے انار۔ ایہہ جناب ساڈا ہے اج دی بجھارت ہے آخری، اور ایہدا جیہڑا دورانیہ اوہ ختم ہوندا جا رہیا ہے۔ اور تسی وی ہن میرا خیال میسج لکھ لکھ کے تھک گئے ہو اور ایہہ سوچ رہے ہو کہ آپے بجھارتاں گھت تے آپے دے جواب۔ ساڈا تاں تہانوں جواب ہی ہے۔ بہرحال اس طریقے نہ کرو، کوئی کوشش کرو۔ چلو، کوشش کردے رہنا چاہیدا ہے، کوشش کرن نال بڑا کچھ بندے نوں حاصل ہو جاندا ہے۔ تسی وی جناب اج دی اس بجھارت دی کوشش تے چلو کم از کم کرو، کوشش کرنا تہاڈا کم۔ میں اپنے ہولڈ کھول رہیا موبائل توں نا، میسج ہولڈ کھول رہیا کہ میسج آون۔ تہاڈے میسج میرے تک آ نہیں رہے، اس واسطے جناب تسی میسج ضرور کرو اور میسج کر کے اپنے ہوون دا ثبوت وی دیو۔ تے اس توں علاوہ تسی مینوں، سمی کے بچے، جی سمی دے بچے کی مطلب؟ فیاض صاحب آکھدے پئے نیں سمی دے بچے، کی سمی دے بچے؟ ایہہ سمی دے بچے بجھارت دا جواب ہے یا کی ہے؟ مینوں نہیں سمجھ آئی تہاڈے جی۔ اپنے کول سماں وی ختم ہوندا جا رہیا اور میں بجھارت دا تہانوں جواب وی دینا چاہ رہیا تہاڈا۔ تسی میسج لکھ کے وی سینڈ کر سکدے ہو مینوں۔ اگر میسج سینڈ کرو گے، تہانوں میں شامل کراں گا، اپنے پروگرام دا حصہ بناواں گا۔ تسی میسج لکھ کے سینڈ کرو، کیہڑی جگہ توں، تہاڈے پاسے موسم کس طریقے دا ہے، اور جیہڑی اج دی آخری بجھارت ہے، ایہدا جواب کی ہے کہ گڈے روڈ ہویا جھاڑ، ویکھے ٹنڈے کھوہے انار۔ ایہدا کی جواب ہے صحیح؟ ایہہ وی تسی ضرور لکھ کے سینڈ کرنا۔ اور اس توں علاوہ تہاڈے کول اجازت لون the time آ گیا، اور بالکل ایہہ ہن الوداعی گلاں نیں، آخری گلاں نیں کہ تسی پنجابی وسیب چینل تے بجھو بجھارتاں پروگرام روزانہ پاکستانی ٹائم دے مطابق 8:30 بجے توں 9 بجے دے درمیان تسی جناب ویکھ سکو گے محمد علی خضر دے نال۔ نویاں بجھارتاں لے کے تہاڈی خدمت وچ دوبارہ میں حاضر ہو جاواں گا۔ اور اج دی بجھارت دے جیہڑے ونر ساڈے آئے نیں جناب محمد فیاض عطاری صاحب نے دو بجھارتاں دا صحیح جواب دے کے جناب ساڈا مان ودھایا۔ ہمارے میسج آپ کے پاس آ ہی نہیں رہے۔ جی بالکل، ایہہ میسج تہاڈا میرے تک پہنچ گیا۔ ایہہ مینوں کیویں پتہ چلیا کہ تسی ایہہ لکھیا کہ ہمارے میسج آپ کے پاس آ ہی نہیں رہے؟ تہاڈے میسج میرے تک جناب پہنچ گئے نیں۔ بھائی محمد فیاض عطاری صاحب، ہمارے میسج آپ کے پاس آ ہی نہیں رہے، تے فیر مینوں ایہہ کیویں پتہ لگا کہ تسی ایہہ لکھے نیں؟ ایہہ ہن تہاڈا میسج میرے تک پہنچیا ہے تے میں تہانوں پڑھ کے دس دتا کہ تسی لکھ رہے ہو کہ ہمارے میسج آپ کے پاس آ ہی نہیں رہے۔ بہرحال، جتنا اپنا وقت گزریا، بہت اچھا گزریا۔ تسی ہو سکدا ہے پروگرام نوں انجوائے کیتا ہووے، پروگرام تسی لطف اندوز ہوئے ہووو۔ اور اج دی تہانوں بجھارتاں کیسیاں لگیاں، ایہہ فیڈ بیک which ضرور دس دینا۔ اور جیہڑے بعد وچ ویکھن گے اس براڈ نوں، انہاں نوں وی گزارش ہے کہ جناب رات 8:30 توں 9 دے درمیان تسی ساڈے پنجابی وسیب چینل نوں اک واری وزٹ کرو۔ ایہدے اتے اسی جناب پنجابی بجھارتاں دا اک سلسلہ شروع کیتا ہویا ہے، پنجابی بجھارتاں پروگرام بجھو بجھارت۔ تے انشاءاللہ تعالیٰ کل دا جیہڑا ساڈا پروگرام ہے، اوہدے اندر کافی کچھ خاص ہون والا ہے۔ اوہدے اندر اسی اکھان وی، پنجابی اکھان وی شامل کراں گے، اک دو پنجابی اکھان۔ پنجابی اکھان اوہنوں سددے نیں، الفاظ چھوٹا ہوندا ہے اور اوہدے وچ جیہڑا، جی، سمی نے کچھ ایسا بولا ہے کہ جس کے جواب میں میں نے سمی کو کہا کہ سمی کے بچے۔ جی، سمی دا جواب، انہاں نے جیہڑا وی کچھ بولیا ہے، اوہ میرے کول کمنٹ which شو نہیں ہویا، مینوں شو نہیں ہویا، تہاڈے تک شاید شو ہو گیا ہووے۔ جی، ٹھیک ہے، میرے تک اوہ شو نہیں ہویا، اوہ کی میں، مطلب میسج شو نہیں ہویا میرے کول، بعد وچ شاید شو ہووے، لیٹ ہو جاوے۔ یا تہانوں اوہناں نے اپنا کوئی پرسنل جگہ تے تہانوں میسج کیتا ہووے۔ جی پرویز سومرو صاحب آکھدے پئے نیں جی، بیری کا درخت۔ بالکل نہیں جی بیری دا درخت۔ گڈے روڈ ہویا جھاڑ، ویکھے ٹنڈے کھوہے انار، ایہہ بیری دا درخت نہیں جے۔ اپنے ذہن دی بتی بالو اور ایہدا جواب صحیح طریقے نال تسی دینا ہے۔ جیہڑے نویں آ رہے ہو چینل اتے جناب، چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں وی ضرور پریس کر لینا ہے، تاکہ مستقبل وچ جتنیاں وی براڈ تے میں آواں یا اس توں علاوہ ویڈیو اپلوڈ ہوون، جیہڑے تسی باآسانی۔ اج دی جیہڑی ویڈیو ہے اینیمل تے آئی، مطلب جانور۔ ساڈے جیہڑے پنڈاں تے اگے ہوندیاں ہن، اوہنوں کی سددے ہن؟ سوم چڑی۔ کچھ لوگ اوہنوں سرگی وی آکھدے ہن، سوم چڑی تے سرگی۔ ایہہ نا زیادہ تر نہراں دے کنارے جیہڑے ہوندے نیں، کچے ہوندے ہن کنارے، ہن تاں نہراں پکیاں ہو گئیاں۔ کنارے کچے ہوندے ہن تے اوہدے وچ ایہہ اپنی کھڈاں بنا کے، بیلاں بنا کے اوہدے وچ رہندیاں ہوندیاں ہن سوم چڑیاں۔ اور فیر بچے کی کردے ہن، میں وی اودوں بچہ سوں، ایہدے وچ اسی پانی پا کے اس چڑی نوں برآمد کردے ہاسے، سوم چڑی۔ تہاڈے وچوں کنے کنے اوہ چڑی پکڑی ہے پانی پا کے اس میتھڈ نال؟ ایہہ وی ضرور لکھ کے بھیجنا کہ تساں ایہہ تجربہ کیتا یا نہیں کیتا، یا اپنے بچپن دی کوئی اک ایسی گل لکھ کے بھیج دیو جیہڑی تہانوں اج وی یاد ہووے، اج تسی اوہنوں یاد کر کے۔ پہلے بھی بہت سے میسج کیے ہیں جس کا آپ نے جواب نہیں دیا۔ جی، تہاڈے میسج میرے تک شاید نہیں پہنچے تہاڈے، اس واسطے میں تہانوں میسج دا کیوں جواب نہیں دیاں گا؟ جیہڑا بندہ مینوں میسج کرے گا، اوہدے میسج نوں میں ضرور شامل کرداں۔ اور تسی تے میرے ریگولر ویور ہو، اور اس توں علاوہ میں تہاڈے کیوں میسج دا جواب نہیں دیواں گا؟ تسی اس پروگرام دے ونر وی ہو، تے تہاڈا جیہڑا میسج دا جواب دینا، ایہہ میرے واسطے بے حد ضروری ہے۔ تسی پروگرام وچ دو بجھارتاں دا صحیح جواب دے کے جناب، تسی اج دے پروگرام دے ونر ہوئے۔ اس واسطے تہانوں میں جواب کیوں نہیں دیواں گا؟ تہاڈے میسج دا جواب دینا، تہاڈے میسج میرے تکر پہنچیا ہی نہیں کوئی۔ اس واسطے شاید کوئی نیٹ دی خرابی یا کوئی فنی خرابی یا کی خرابی، مینوں اس گل دی سمجھ نہیں، تہاڈے میسج میرے تکر پہنچے ہی نہیں۔ تسی لائک بھیج رہے ہو، دل بھیج رہے ہو، اس توں علاوہ اوہ کوئی نال بھیج رہے ہو، کی اوہنوں سددے نیں، کون ہوندی ہے نا، آئس کریم والی کون، اوہ بھیج رہے ہو، تے اوہ مینوں ایتھے شو ہو رہیاں نیں۔ مینوں ایہہ نہیں شو ہو رہیا بھئی کون کون اوہ بھیج رہیا تے کیہڑی کیہڑی جگہ توں بھیج رہیا تے ہس رہیا تے بلے بھیج رہیا تے اس طریقے دے اوہ مینوں شو ہو رہے نیں۔ بہرحال، میرے نال کون کون نیں جناب، ضرور اپنے ہون دا ثبوت دینا۔ ساڈے کول سماں رہ گیا 3 منٹ، اگر تھکے نہ ہووو تاں آپاں ایہنوں دورانیہ ودھا وی سکنے آں۔ بہرحال، اگر تھک گئے ہووو تاں جناب، 3 منٹ توں بعد میں براڈ دا کرنا ہے اختتام۔ پنجابی وسیب چینل اپنے ویور واسطے جناب بجھو بجھارتاں دے جیہڑے پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہے جناب، ایہہ تہانوں کیویں پروگرام لگ رہیا ہے، ضرور لکھ کے تسی سینڈ کر دینا کہ تہانوں ساڈے پروگرام کس طریقے دے لگ رہے نیں، ایہہ پروگرام ہوندے رہنے چاہیدے نیں یا کہ نہیں۔ اس توں پہلے جی، پرویز سومرو صاحب، جی۔ جناب، ساڈے کول تعداد ہو گئی 10 اور جاون تے دل وی نہیں کر رہیا۔ میرا دل کر رہیا کہ تہاڈے نال مزید گلاں باتاں ہوون، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں اور کوئی ثقافتی گلاں۔ جناب، میں ثقافت دے، جیہڑی ساڈی پنجابی ثقافت دے وچ بجھارت نوں بڑی اہمیت حاصل ہے کہ 10 منٹ دا دورانیہ ہا بجھارت دا۔ گڈے روڈ ہویا جھاڑ، ویکھے ٹنڈے کھوہے انار۔ بڑا ہی سمپل تے بڑا ہی سوکھا جواب ہے ایندا۔ آخری بجھارت دا تسی خود ہی جواب دے دینا۔ میں بالکل جی جواب تہانوں دے کے جاواں گا۔ ایہہ جیہڑے نیں، آخری بجھارت جیہڑی میں تہانوں دسی ہے، گڈے روڈ ہویا جھاڑ، ویکھے ٹنڈے کھوہے انار، جیہڑے ایندا صحیح جواب ہے کپاس، نرما، روں۔ تسی کپاس دا بی ویکھیا ہونا ہے، اوہ روڑاں طرح ہوندا ہے، اوہدے جیہڑے ہوندے نیں نا، اوہنوں کی سددے نیں، اپنا نکلدا بی ہوندا جیہڑا دوسرے دا، روں دا، ایہہ ہوندا ہے جی روڑاں طرح ہوندا ہے۔ آکھدے نیں گڈے روڈ ہویا جھاڑ، فیر جھاڑی بندی ہے، فیر اس تے ٹنڈے لگدے نیں۔ سمپل جیہا جواب سی ایہدا، کوئی اتنا مشکل جواب نہیں آ۔ اوہدے تے ٹنڈے لگدے نیں، جدوں ٹنڈے کھلدے نیں نا، فیر اوہ پھل بن جاندے نیں، انار دی شکل اختیار کر جاندے نیں۔ اس واسطے ایہہ جی بجھارت کجھ اس طریقے دی آہی کہ گڈے روڈ ہویا جھاڑ، ویکھے ٹنڈے کھوہے انار۔ ایندا صحیح جواب آ کپاس۔ تہانوں پروگرام کس طریقے لگ رہیا ہے؟ پنجابی وسیب بجھو بجھارتاں پروگرام کیویں دا لگا؟ تسی ضرور اپنی رائے دے نال جناب سانوں آگاہ کرنا۔ اور بے حد شکریہ، تسی 1 گھنٹہ میرے نوں جناب برداشت کیتا اور میرے نال نال رہے۔ تہاڈا بے پناہ شکریہ، میں بہت شکر گزار ہاں۔ تسی پنجابی وسیب نوں بہت زیادہ سپورٹ کر رہے ہو۔ ایک پہیلی ہم بھی آپ سے پوچھنا چاہ رہے ہیں۔ جی بالکل، ضرور تسی جی میرے کول پہیلی پچھو، میں اپنی پوری پوری کوشش کراں گا کہ میں اوہدا اگر جواب دے سکیا تے ضرور میں تہانوں اوہدا جواب دیواں گا۔ تسی پہیلی میرے کولوں ضرور پچھ سکدے ہو۔ اگر مینوں جواب نہ آیا تے جیہڑے باقی لوک میرے نال بیٹھے نیں براڈ تے، ان شاء اللہ تعالیٰ بھائی محمد فیاض عطاری صاحب، اوہ تہاڈے کولوں تہاڈی پہیلی دا جواب ضرور دے کے جاون گے۔ تساں ہی اپنے بزرگاں کولوں پہیلیاں نہیں سنیاں، ہو سکدا اساں وی سنیاں ہوون تے اسی وی تہاڈی پہیلی دا جواب دیون وچ کامیاب ہو جائیے۔ اور جے اگر میں نہ دے سکیا، پروگرام دے وچ نہ جواب دے سکیا، تے جیہڑے باقی لوک نیں، اوہ جناب اس پروگرام دا حصہ نیں، اوہ تہاڈی پہیلی دا جواب ضرور دے دیسن۔ تے تسی جتنے کہ لوک بعد وچ براڈ ویکھسن، انہاں نوں گزارش ہے کہ پنجابی وسیب چینل پروگرام بجھو بجھارتاں دے وچ اپنا ضرور جناب اک واری وزٹ کرنا، اور اس توں علاوہ اپنا دوسرا جیہڑا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کرنا۔ اک دو شعر میں پیش کر کے اس توں بعد تہاڈے کول اجازت لون the time آ گیا، کیونکہ پروگرام اپنا ٹائم پورا کر چکا ہے اور اس توں اضافی ٹائم آپاں بالکل نہیں کرنا۔ 1 گھنٹہ روزانہ پروگرام جاری رہوے گا، جاری و ساری رہوے گا اور تسی اس توں لطف اندوز ہووو گے۔ ان شاء اللہ تعالیٰ امید ہے کہ تہانوں اج دا پروگرام بہت ہی پسند آیا ہوئے گا اور اس توں ان شاء اللہ تعالیٰ کل دے پروگرام وچ نویاں بجھارتاں، نویاں گلاں باتاں، رسماں دیاں، رواجاں دیاں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ کل تیکر، کل رات 9 بجے تیکر اپنے دوست محمد علی خضر نوں دیو اجازت۔ اپنا خیال رکھنا تے خوشیاں ونڈدے رہنا۔ خوشیاں ونڈن نال ودھدیاں نیں، دکھ ونڈدے رہنا، دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں۔ تہاڈی میں پہیلی دا انتظار کر رہیا، تہاڈی پہیلی اجے تک میرے کول نہیں پہنچی۔ بھائی محمد فیاض عطاری صاحب، اگر تہاڈی پہیلی میرے تک پہنچدی ہے تاں اس توں بعد میں اپنی براڈ کلوز کرنی ہے، اس توں بعد میں اپنے پروگرام دا اختتام کرنا ہے۔ تہاڈی اجے تک پہیلی میرے تک نہیں جے پہنچ سکی۔ اگر تسی پہیلی کرنا چاہ رہے ہو، ٹھیک ہے، نہیں کرنا چاہ رہے تے فیر تسی ایہہ جناب لکھ کے بھیج دیو، سلام دا جواب لکھ کے بھیج دیو یا کچھ ہیلو وغیرہ لکھ کے بھیجو تاکہ مینوں پتہ چلے تسی نہیں کرنا چاہ رہے، تے فیر میں اپنے پروگرام نوں وائنڈ اپ دی طرف لے کے جاواں۔ تسی وی نیند کرو تے میں وی نیند کراں گا یا میں اپنا کوئی کم کراں گا۔ اس توں بعد ان شاء اللہ تعالیٰ کل رات 9 بجے، ان شاء اللہ تعالیٰ پاکستانی ٹائم دے مطابق 9 بجے پنجابی وسیب چینل تے تسی بجھو بجھارتاں دا خوبصورت پروگرام ویکھ سکو گے، سن سکو گے۔ میں تہاڈی پہیلی دا انتظار کر رہیا، نہیں تے ورنہ مینوں دوستاں کولوں چھٹی لون the time آ گیا جے۔ پنج لوک ساڈے نال موجود نیں، کیہڑی کیہڑی جگہ توں او جناب ضرور لکھ کے بھیج دینا۔ اور اس توں علاوہ اپنا دوسرا چینل خیال ٹی وی، اوہدا ضرور خیال رکھنا اور اپنا وی خیال رکھنا۔ دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں۔ تہاڈا میسج اک مس ہو گیا جی۔ This is message is hold from review. G review کر رہے آں، تہاڈا میسج کدوں تک میرے تک پہنچدا ہے؟ بالکل جی، ان شاء اللہ تعالیٰ اگر بجھارت تہاڈی میں شامل نہ کر سکیا اج دے پروگرام وچ، تے ان شاء اللہ تعالیٰ وعدہ رہیا، کل دے پروگرام وچ تہاڈی بجھارت نوں ضرور شامل کر دتا جاوے گا۔ اور جیہڑے دوستاں نوں کوئی بجھارتاں آندیاں نیں، اوہ کمنٹ باکس وچ ضرور بھیجن تاکہ انہاں بجھارتاں نوں اسی اپنے پروگرام دا حصہ بنا سکیے اور انہاں لوکاں دا اسی نام اناؤنس کراں گے کہ ایہہ بجھارت فلاں لوک، فلاں بندے دی طرفوں جناب سانوں ملی اور اسی ایہہ دوستاں دے کول بجھارت بجھوانی ہے۔ جیہڑا دوست سانوں کمنٹ باکس وچ، جیہڑا بندہ سانوں کمنٹ باکس وچ، آپ ہماری پہیلی کا جواب تو دیں۔ جی بالکل، تہاڈی پہیلی میرے تک پہنچے تے میں تہاڈی پہیلی دا جواب وی ضرور تہانوں دیواں۔ تہاڈی پہیلی میرے تک اجے تک نہیں جے پہنچی۔ جیہڑے بعد وچ پروگرام ویکھسن، اپنیاں پہیلیاں اگر کمنٹ باکس چ لکھ کے بھیجن تے تاکہ میں انہاں نوں وی اپنے پروگرام دا حصہ بنا سکاں۔ تہانوں پروگرام کیویں دا لگا، تسی ضرور کمنٹ باکس چ لکھ کے سینڈ کرنا۔ بھائی محمد فیاض عطاری صاحب اج دے پروگرام وچ دو بجھارتاں بجھن وچ کامیاب ہو گئے جناب، تے باقی جیہڑے نیں انہاں نے شاید کوشش ہی نہیں کیتی۔ زیادہ جیہڑے مینوں میسج موصول ہوئے نیں، اوہ بھائی محمد فیاض عطاری صاحب دے ہی موصول ہوئے نیں اور انہاں نے بجھارت وی کوئی لکھ کے بھیجی ہے، میری طرف شو نہیں ہو رہی۔ اگر تہاڈی طرف شو ہو رہی ہے تے جناب مینوں اوہ وی لکھ کے بھیج دینا۔ اور اس توں علاوہ بھائی محمد پرویز سومرو صاحب نے وی اچھی کوشش کیتی، انہاں وی اپنیاں اک دو میسج مینوں سینڈ کیتے نیں۔ اور اس توں علاوہ نانگی برادری، تہاڈا میسج فیر مس ہو گیا۔ میں سکرین شاٹ وی لے سکنا، اگر تسی ویکھنا چاہ رہے ہو تے میسج میرے تک نہیں پہنچیا۔ بہرحال، تسی کمنٹ باکس وچ جیویں تہاڈا میسج پہنچے گا، میں تہاڈے میسج نوں کل دے پروگرام وچ شامل کر لواں گا، تہاڈیاں پہیلیاں نوں۔ اگر تسی دوست مینوں پہیلیاں سینڈ کرنا چاہندے ہو، ایہدے واسطے اک میں واٹس ایپ نمبر بنا رہیا ہاں، جیہدے تے تسی اپنیاں پہیلیاں مینوں سینڈ کر سکو گے اور انہاں پہیلیاں دا جیہڑا جواب ہے، اوہ تسی، مطلب، اوہ پہیلیاں اسی اپنے پروگرام وچ شامل کراں گے، اس بندے دا نام لے کے کہ پہیلی فلاں بندے دی طرفوں آئی ہے اور ایہدا آنسر جیہڑا ہے، جیہڑے باقی سنن والے لوک ہوون گے، اوہ دیون گے۔ کل تیکر اجازت دیو اپنے دوست محمد علی خضر نوں۔ ملدے ہاں کل راتی 9 بجے ان شاء اللہ تعالیٰ دوبارہ، سیم چینل اور سیم پروگرام بجھو بجھارتاں۔ پہیلی لکھ کے بھیج دی ہے۔ جی، تسی لکھ کے میرے کول نہیں پہنچی جی، میسج مس ہو گیا، کیونکہ جیہڑی لمی تحریر ہووے، اوہ مس ہو جاندی جے، تے اس واسطے شاید تہاڈی پہیلی میرے تیکر نہیں پہنچ سکی، ورنہ میں تہاڈی پہیلی نوں اپنے پروگرام دا حصہ وی بنیندا اور میں اوہدا جواب دیون دی وی کوشش کردا۔ اگر مینوں جواب نہ آ سکدا تے میں تہاڈے کول جواب پچھدا، صاف ظاہر ہے فیر میرے نالج چ اضافہ ہونا سی، فیر مینوں پتہ لگنا سی کہ ایہہ پہیلی میری نظر چ کتھے چھپ گئی۔ بہرحال، کل تیکر اجازت دیو، ملدے ہاں کل رات دوبارہ، رات 8:30 بجے یا 9 بجے دے درمیان۔ تہاڈا دوست محمد علی خضر، سیم بندہ، سیم پروگرام بجھو بجھارتاں، سیم چینل اور نویاں گلاں باتاں دے نال تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ کل تیکر اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھنا، خوشیاں ونڈدے رہنا، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں، دکھ ونڈدے رہنا، دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد۔